السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلى آلہ وأصحابہ أولی الصدق والصفاء، اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید: لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ صدق اللہ العظیم۔ وقال اللہ تعالی فی مقام آخر: یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک پڑھ لو مل کے الصلاۃ والسلام۔ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا۔ اے درباراں تے نچن والیاں نوں اساں سمجھانا چاہنے ہیں، دربار ایویں نہیں چومے جاندے، دربار انہاں دے چومے جاندے نے جڑے کافراں دی اکھ وچ اکھ پا کے بھی مصطفیٰ دی عظمت دے گیت گاندے نے۔ کہ کوئی گل کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ نام شاہان جہاں مٹ جائیں گے، لیکن یہاں اپنے ذاتی پروٹوکول دے قانون بنا لے ہو، علماء دیا گردنا دبا کے نیشنل الیکشن پلان بنا لے ہو۔ ایک مولوی دوجے مولوی نال سپیکر پہ گل نہیں کر سکتا، تو کنے کے چھوڑے آئے جے سپیکر اچ مولوی گل نہیں کر سکتا تے قرآن بیان ہوتا ہوئے سامنے ڈھول کون بجا سکتا ہے؟ ادھر نظرہ کیوں نہیں پہنیا نیشنل الیکشن دیا گلہ کرنا لے ہو؟ جس وطن دے اندر مصطفیٰ دے دین تے قدغن ہوئے تے ظالم سر عام دندنا نہ ہوئے، میری کو گل جے یاد رکھیا جے، تختہ تے بیٹھڑا لے ضیاء الحق جیسے آدیاں ہڈیاں نہیں ہو لبدیاں، ایویں دے فقیران دے ڈیرے قیامت تک آباد رہ جا۔ اے یاد رکھ لے آجے کہ ڈکٹیٹر بڑھ کے حضور دے نوکرہ تے ظلم نہ کرو، اے شاہیاں صدا نہیں ہو رہ جانیاں، صدا نام یا میرے نبی دا رہنا ہے یا میرے نبی دی آل تے اصحاب دا رہنا ہے۔ کیونکہ نام شاہانے جہاں مٹ جائیں گے، لیکن یہاں نام شاہانے جہاں مٹ جائیں گے، لیکن یہاں حشر تک نام و نشانے پنجتن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ اور ہم صفیر و باغ میں ہے کوئی دم کا چہچہ،
سیاسیاں دے ڈیریاں تے خوشامدیاں دے ٹولے مک جاون گے، پر احمد رضا دے نوکر ساری زندگی مصطفیٰ جان رحمت پڑھ کے لوگاں نو دے عشق دے قانون پڑھان دے رہ جاون گے۔ اے دھرتی ہمیشہ یاد رکھے گی کہ قبراں پیسے نال آباد نہیں ہوندیاں، قبراں ادو آباد ہوندیاں نے جدوں زندگی حضور دی سنت نال آباد کیتی جاندی ہے۔ کیونکہ ہم سفیروں باغ میں ہے کوئی دم کا چہجہ، بلبلیں اڑ جائیں گی سونا چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جا۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات کروڑا مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد زینت محفل آل نبی اولاد علی پیر سید احسان علی شاہ صاحب دامت برکاتہ ملالیہ، پیکر علم و عمل استاذ العلماء حضرت علامہ خالد محمود کیلانی صاحب دامت برکاتہ ملالیہ، حضرت والا شان جناب سید ساجد حسین شاہ صاحب دامت برکاتہ ملالیہ، اور بھائی جہانگیر صاحب اور سنی تحریک دے اور اس دربار دی انتظامیہ دے تمام احباب عرس دے آرگنائزر مہمان بہت سارے علماء مشائخ عوام الناس پنڈالچ بیٹھے سرکار دے نوکر، میں کسی دا نام نہ لے سکا تے بالکل اداس نہیں ہونا، خالق کائنات بھی سب دے نام جاندہ تے ان دے حبیب بھی تے انہاں دی نگاہ عنایت نال اے دربار والے درویش بھی سب دے نام بھی جان دینے، سب دی محبت دی اوقات بھی جان دینے۔ آباب زی وقار رات دے اس پہر میں انہوں رمضان دی برکت رکھاں یا بزرگ دی نگاہ کھاں کہ لوگاں دا اس وقت تک بھی یہ ولولہ تے ذوق یقینی طور دوتے لائے کے ستائش ہے۔ اتنے بڑے علماء دے سامنے میرے جیسے بندے نوں تو خطبہ پڑھ دے بھی لتاں کم دیاں نے، بہرحال اے انہاں دا حسن زن ہے، اعلیٰ ظرفی ہے کہ میں نے اتنے بولن دا موقع دیتا ہے۔ آباب زی وقار تحریک لبیک یا رسول اللہ دا ایک ادنا جا خادم ہون دی حیثیت نال میں اپنا جو میرا انداز مولانا حضرات دے کے ہوندہ ہے، میرا عوام دے کے بھی وہی ہوندہ ہے، تے میں نے پتہ چلیا سی کہ کچھ مقتدر شخصیات بھی تشریف فرمانے اتھے انتظامیہ دے لوگ بھی بیٹھے نے، تو میں اس موقع نو غنیمت سمجھ دیا ہویا کہ اللہ دے ولیاں دے دروازے دے ہوتے چلو اگر یہ لوگ مل گئے نے تے حق بندہ ہے کہ انہاں تک بھی حضور دے عشق اور دین دا پیغام اومیں ہی ایمانداری نل پہنچایا جائے جے میں ایسا مدرسے کھول کھلا کے بول گئے آپ دی اجازت دے نال ذرا اونچا بولو سبحان اللہ۔ وہ اس واسطے ضروری ہے بابا جی کہ اگر ایم پی اے ایم این اے منسٹر دنیا دا حاکم خدا تو نہیں ڈردا تے مولوی نو میرے خیال ہے تو بھی نہیں ڈرنا چاہیے۔ وجہ یہ ہے کہ انہاں دی حکومت 5 سالاں واسطے ہوندی ہے تے میرے رب دی حکومت ازل تو ہے ابد تک رہنا والی۔ توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء، اے ان دی شان ہے۔ سبحان اللہ ذرا ول کر کے آکھو میں نے تھوڑا جا یہ حوصلہ پر سننا چاہندے ہو۔ پہلے مالک دی توحید، پھر سرکار دی رسالت آپ دا پیغام، پھر بزرگان دین دا کردار، اصلاح معاشرہ اور تحریک دا پیغام تے گل میری ختم۔ میں کوشش کرانگا کہ حت الوسع جتنا جلدی ہو سکے اپنے پیغام نو تواڈے تک منتقل کر کے میں اجازت چاہواں کہ سحری بھی کرنی ہے تسی اور باقی معاملات بھی ہیں۔ ایک گل پلے بن لو کہ بغیر حضور دی غلامی دے، بغیر آقا دی سنت دی اتباع دے دعوی غلامی باطل ہے۔ کوئی میرے تو وڈی پگ بن کے آئے، میرے تو وڈا جبہ پا کے آئے، وڈی ساری تسبیح پا کے آئے،
حتیٰ کہ ہوا وچ اڑدا ہے اگر حضور دے نظام نال ٹکرائے گا تے او لوگاں دے نظر دے اندر جو مرضی ہوئے شعبدہ باز تے ہو سکتا ہے، رب رسول دا پیارا نہیں ہو سکتا۔ اللہ اور ان دے حبیب دا پیارا اوہی ہو سی جو حضور دی سنت تے چلن والا ہو سی، سب تو پہلی چیز۔ دوسری اور اہم چیز یہ ہے کہ اللہ دے بندیاں دی پہلی عظیم صفتیں ہوندی ہے کہ او تواضع کر دینے، تکبر نہیں کر دینے۔ انہاں نو کھمبیاں تے ٹنگی جان دا شوق نہیں ہوندا کہ میری جناب اعلیٰ ایڈورٹائز پورے شہر وچ کرو، پیر صاحب کھمبے تے ٹنگیا نہ ہوئے تے جناب مرید تے غصے ہوئے کہ تینوں تمیز نہیں ہے تو ایڈورٹائز نہیں کیتی۔ پیر صاحب نو کھمبے تے ٹنگی جان دی لوڑ نہیں پیندی، جنہوں مالک اچا کرتا ہے خود جبریل نو حکم دیندہ ہے جا جبریل دھرتی تے اعلان کر اللہ فلانے نال محبت کرتا ہے تساں بھی پیار کریا کرو۔ تے اے او چیزاں نے او حقائق نے جڑے بیان کرنے ضروری نے۔ سبحان اللہ آکھو، اللہ دا قرآن پڑھی۔ خالق کائنات نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ خالق کائنات نے فرمایا تواڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے، پیغام دینا ہے سنگیو۔ اس جگ نو میرے رب نے بنایا ہے، خالق کائنات نے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اوہی اللہ جڑا شکلہ بنا دائے تواڈیاں ماواں دے پیٹاں دے اندر جویں چاہندا ہے بنا دیندا ہے، گورا بنائے، کالا بنائے، سونا بنائے، کوجا بنائے، سب نو وجود دیون والا، شکل دیون والا ہو اللہ ہے۔ میرے بیلیو حسن تے سارے ہونے بنائے نے، لیکن ذرا غور کیتا جائے اگر تے حسنوں ہی دیکھیا جائے گا جنہوں مالک حسن فرما دے، کیونکہ اللہ جمیل ویحب الجمال، اللہ سونا ہے تے خوبصورتی نو پسند فرماون والا ہے۔ خوبصورتی ہوئی ہو سی جنہوں مولا خوبصورتی آکھے، جنہوں اللہ سونا خوبصورتی نہ آکھے انہوں خوبصورتی نہیں آکھیا جائے گا۔ میں ہوں دی ایک مثال دے دے ماں کہ ہونج تے کان دی بھی ایک جناب اعلیٰ نظر ہے، کچھ چیزاں ہوں دی نظر ہے بھی خوبصورت نے، او گندگی نو تے جناب غلاظت نو اپنے واسطے خوبصورتی سمجھدا ہے، لیکن کان دی پسند نہیں دیکھی جائے گی، خالق کائنات دی پسند دیکھی جائے گی۔ اونج تے دھرتی تے گرج بھی ہے، اون دی بھی کوئی پسندیدہ چیزاں نے، لیکن اون دی پسند نو خوبصورتی نہیں آکھیا جائے گا، خوبصورتی انہوں آکھیا جائے گا جنہوں کائنات دا خالق خوبصورتی کہہ دے گا۔ ایویں دھرتی دے اوتے لبرل تے بے دین تے انگریزاں دے ٹاؤٹ بھی کچھ چیزاں نو خوبصورتی کہندے نے۔ میرے بیلیو اس دھرتی دے اوتے مرداں دا پھل کمید پا لینا تے زنانیاں دا دعوت، زنانیاں دا جناب اعلیٰ دعوت دین نو ٹھکرا کے اپنے آپ نو برہنہ کر کے زمانے دے کے پیش ہو جانا، اے ہونا جناب کوا نما تے گرج نما بندیاں دی نظر تے حسن ہو سکدا ہے، لیکن اللہ تے دے حبیب دی نظر وچ حسن نہیں ہو سکدا۔ رب تے دے حبیب دی نظر دے اندر وہی پیارا ہو سی، مرداں وچوں جیندا کردار مصطفیٰ دے کردار دی جھلک پیش کردا ہوئے تے انہاں دیاں عورتاں وچوں کردار سیدہ خدیجہ پاک دے کردار دی جھلک پیش کردا۔ مصطفیٰ کریم نے غلامو خالق کائنات نے واضح کر چھوڑے آئے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تواڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے۔ اج میں کیڑا کیڑا رونا رواں اس قوم دے اگے، اج اللہ دے ولی دے دربار دے اوتے دکھ لگدا پیا ہے۔ اے منظر ویکھ کے کہ جڑے دربار آخرت نو یاد کراون دا منظر ہوندے سن تے مظہر ہوندے سن، جتھے آ کے دنیا بھول جاندی سی تے رب یاد آ جاندا سی، جتھے آ کے کوٹھیاں بھول جاندیاں سن تے قبراں یاد آ جاندیاں سن، اج عبرت والی تھاواں تے ڈھول وجائے جا رہے ہیں، اج اوتھے اللہ نبی یاد نہیں آندا، اوتھے زنانیاں بے پردہ مرداں دے اندر پھردیاں ہون، فاروق الحسن کیا روئے، ایتھے دربار والے بزرگ بھی روندے
روندے پہنے ایتھے جناب صاحب مزار بھی روندے پہنے ساری زندگی زمانے نو بے حیائیاں تو بچاندہ بچاندہ آپ بچدہ برائیاں تو اس دربار دے اندر دفن ہونے والا بابا جدو اپنے دربار تے بے پردہ زنانیاں دیکھنا ہوئے گا کدی سوچیا جے مسلمانوں انہاں ولی کامل دے دلوں تے کی گزردی ہوئے گی کدی سوچیا جے انہاں اللہ والیاں دے دلوں تے کی گزردی ہوگی میں گناہگار بندہ کاش میں تانوں دکھا سکدا ہوندا اج صاحب دربار اپنے دربار تے لگے انہاں میلیاں تے تماشیاں نو دیکھ کے کنا دکھی ہو رہے آئے اج دربار والا بابا کاش میرے وچ طاقت ہوندی میں تانوں پوچھ کے دسدا کہ بابا دسو انہاں لوکاں نو طریقہ مصطفیٰ والا سونا ہے کہ کھیل تماشے والا سونا ہے تے تینوں بابا پکار کے دسدا طریقہ وہی سونا ہے جو آمنہ دا لال لے کے آ ایک بات سنو بھائی نعرہ ایک نعرہ میں بتاتا لبیک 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 یا رسول بھائی ہاتھ چوک کے نعرہ مارو پتر لبیک یا رسول مصطفیٰ کریم علامہ بس فقیر دا اتنا پیام ہے کہ جناب بزرگاں دے لنگر کھانے دے اگر مزہ آندا ہے تے انہاں دا طریقہ اپناون دا بھی مزہ آنا چاہیے یقیناً نے بزرگ چھڑاون گے قیامت دے دیاڑے یقیناً صفات فرماون گے پر اس بندے دی جنہیں طریقہ بھی بابے والا چڑھے بابا ساری زندگی اللہ اللہ کرن والا ہوئے بابا ساری زندگی تہجد نہ چھوڑے تے بابے دا لنگر پیمن والا سال بعد آ جائے جناب فوٹو لوا دے وے اپنے تے آکھے میں بابے دا ملنگا تے بابے والی ایک عادتوں دے اندر نہ ہوئے بابے ساری زندگی دنیا تو منہ موڑن والے تے قوم دنیا پیچھے بھجن والی بابے دنیا دی شہرت تو بھجن والے ایک قوم اپنی شہرت تے مشہوری کرن والی پھر کوئی آکھے میں ولیاں دا نوکر ولیاں دا نوکر دعوے نال نہیں بندا ولیاں دا نوکر کردار نال بندا مصطفیٰ کریم نے غلامو دل روندا ہے جس ویلے ملک دے قانون اساں دیکھ دے دل روندا ہے جس ویلے قانون اساں دیکھنے آج میرے ملک دی داخلہ تے خارجہ حکومت قانون ایسے بنائے جن دے وچ بے حیائی نو پروان چڑھایا جائے حیا دے دروازے بند کیتے جاون 2-2 لاکھ روپے دا اشتہار اخباراں تے کل پرسوں میں دیکھیا جس وقت حکومت پنجاب نے فرمایا کہ جناب نفرت انگیز تقریروں کو اب برداشت نہیں کیا جائے گا وضاحت نہیں کیتی گئی نفرت کی دے خلاف مطلب ہے کہ نماز پڑھو تے تتر ہو جاؤ ظالم نو ظالم نہ آکھو مطلب ہے شرابی نو شرابی نہ آکھو زانی نو گندہ نہ آکھو بدکار نو بدکار نہ آکھو مطلب ہے نماز پڑھی جاؤ برے نو برا نہ آکھو صوفی بڑھ کے اندر بہ جاؤ صوفی بھی ایسے جناب اعلیٰ کہ جے میں انڈیا دے اندر صوفیاں دے نام تے کٹ ہو جائے تے مودی بھی چکا پھر ہو کے کافری لوٹ جائے ایسے صوفی نہیں چلن گیا اساں تے ایسے صوفی دیکھے نے کہ معین الدین اجمیری دا جیسا صوفی اگر جا کے مندر تے ڈیرے تے بہ جائے تے گھنٹے کھڑکامن والے بھی جدو لوٹ کے آندے نے پھر رام رام نہیں کر دے رحمان رحمان کر دے مصطفیٰ کریم نے علاموں اساں تے یہی جاننے اساں تے ایسی صوفیت ویکھیے اساں تے اس صوفیت دی گل کرن والے اساں انہاں صوفیاں دے درباراں تے ایویں نہیں آندے کہ قوم دیاں بیٹیاں ایتھے پرہنا سر پھردیاں رہن قوم دیاں بیٹیاں لوگاں دے کے منہ کڈ کے پھردیاں رہن اساں تماشے دیکھدے رہیے آج جناب سیدہ خدیجۃ الکبریٰ دا یوم وصال آج جناب عالم اے بھی دستا جاواں ملت دیاں بیٹیاں نو ماواں نو
کاش انہاں نو پتہ ہوئے انہاں دیاں عزت بے پردگی دے اندر نہیں، رسول خدا دی ازواج دی غلامی دے اندر نے۔ کاش انہاں نو پتہ ہوئے جیڑی عورت دا منہ جناب اعلی مصطفیٰ کریم نے صحابہ دے کے سامنے ہونا گوارا نہیں ہو فرمایا۔ جس عورت سیدہ میمونہ جیسی پاک دامن بی بی ہوئے، قرآن دی نسے کتی نل قیامت تک دے مومنہ دی ماں ہوئے، ایک نبی نصیابی عبداللہ ابن ام مکتوم آ جاون میرے سرکار دیا باقی ازواج اندر چلیاں جاون تے ایک پاک بی بی بیٹھی رہے۔ آقا فرماون میمونہ تو کیوں نہیں گئی؟ آقا حضور تے نبی نائے، میرے آقا جلال چاہ کے فرماون او نبی نائے تیریاں تے اکھائیں ہوتے نبینا نہیں، یہ او پاک بی بی مصطفیٰ کریم دے قربچ بہ کے بھی نبینا بندے نو نہیں دیکھ سکتی۔ اج کنے کہہ چھوڑے آئے کہ ماں اپنے بیٹے تو جناب پوچھے بغیر تے جناب آلہ انہوں لے آئے بغیر اے میں دربانہ تے چڑھاوے چڑھان دی ہوئے، کدی جناب ڈھولک دی تھاپ تے دھمالا پان دی ہوئے، کدی آکے کہ میں منت من کے آئی سا فلانا کم ہوئے گا تے جناب میں دربار دے اتے جناب ڈھول بجاواں گی۔ میرا ایک کو سوال ہے سارے کولو، کدی تصور تے کر دے جاؤ بابے قرآن نل خوش ہوندے نے کہ ڈھولا نل خوش ہوندے؟ اچھا بولو ذرا، میرے سرکار ڈھولا نل خوش ہوندے نے کہ قرآن نل خوش ہوندے نے؟ او مصطفیٰ کریم دے غلامو، 1,24,000 نبیوں وچوں میں کتے نہیں پڑھیا کہ کوئی نبی ڈھول لے کے آیا ہوئے، جدوں بھی کوئی نبی آیا ہے انہیں ڈھول نال انقلاب نہیں لے آندا بلکہ رب دے میٹھے بول نال انقلاب لے آندا۔ مصطفیٰ کریم میں غلام و فقیر دا پیغام تے صرف اتنا ہے، کاش کوئی اس چیز نو سمجھ داتے ہوئے۔ اللہ کریم نے فرمایا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، خبردار اللہ دے ولی نہ انہاں نو خوف نہ غمگین ہوندے نے۔ میں اس دی ایک مثال پیش کرنا چاہنا ہوں، میں صرف معذرت چاہواں گا تواڈے کولوں، ہے ایک مرد ولی کامل دے دربار تے آمد، لیکن عورتاں دی گل مینوں اس واسطے کرنی پے گئی ہے کہ میرا دل رو رہا ہے، میرا ضمیر مینوں جھنجھوڑ رہا ہے۔ میں ایتھے آون والیاں بیٹیاں نو اگر اے سمجھاون وچ کامیاب ہو گیا کہ بیٹیو رب رسول ایتھے تواڈے بے پردہ ہون دے نال راضی نہ ہو سی، بلکہ رب رسول اودوں راضی ہو سی جدوں تساں گھر وچ بیٹھ کے سیدہ عائشہ دے طریقے نو پسند کرن والیاں بن جاؤ، میں کامیاب ہو جاواں گا۔ آؤ ذرا چلیے دہاڑا قیامت دا سی، اے بھی بیبیاں ہون گیا ساڑیاں بھی تے قیامت تک جو آ گئیاں جو آنیاں نے وہ ساریاں جناب اعلیٰ وہ ساریاں بیبیاں کٹھیاں ہون گیا۔ ہون جناب توجہ فرما لے آجے اتھے ایک بیبی آئے گی جنہاں نام بیبی آسیہ۔ مالک کائنات سوال کرے گا اس عورت کو لو جنہیں دین تے چلنا گوارا نہ کیتا، جنہیں عبادت تو منہ موڑیا، دین دے بنیادی حکام تو منہ پھیر لیا، ایسی عورتاں بھی کٹھیاں ہون گیاں۔ مالک پوچھے گا تو دین تے کیوں نہ چلی؟ تے اس ویلے وہ بی بی آکھے گی میرا شوہر ظالم سی، میں نو جناب گھر تے کمہ تو فرصت نہیں ملی، فلانا بہانا۔ رب بلائے گا بی بی آسیہ، انہیں میں تصور کرے آجے دل تے ہاتھ رکھے آجے عاشق رسول بڑے پھر دے ہو سارے تساں بھی تے میں بھی دعوے کیتی پھر دے ہو تساں بھی اساں سارے دعوے کر کے کہنے اساں بڑے وڈے عاشق رسول، اے عاشق رسول بھی نال ہون گے۔ او بی بی قیامت نو سامنے ہوئے گی، جس بی بی نو دین تے چلن دی وجہ تو ایویں لٹا کے لکڑی دے اوتے قبلہ ہتھاں وچ کل مار دتے گئے، جویں ہتھاں تے کل مار کے صلیب نال ٹنگ دتا گیا، پیراں وچ کل مار کے صلیب نال ٹنگ دتا گیا، ایک وڈا سارا کل مار کے پیٹ دے اندر جدو لکڑی نل جوڑ دیتا گیا ہے۔ بی بی نے ایک دعا منگی ہے، رب دے قرآن نے نقل فرمائی ہے، رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی
من فرعون وعمله ونجني من القوم الظالمين۔ اے میرے مالک و مولا، میرا گھر جنت وچ بنا تے اپنے نیڑے بنا۔ رب ابن لی عندک گھر ہوئے تے تیرے قریب ہوئے، گھر ہوئے تے تیرے نزدیک ہوئے، تے مینو فرعون تے دے ظالماں تو نجات عطا فرما۔ رب نے زمین تے ستی بی بی نو جنت دا گھر دکھایا۔ کیڑا گھر؟ جتھے میرے سرکار دا ڈیرا ہونا ہے تے قیامت نو بی بی آسیہ دا نکاح میرے نبی نال کیتا جانا ہے، کیونکہ رب دے سب تو زیادہ قریب میرے حبیب نہیں ہونا۔ میں کہنا چاہنا ذرا تصور کرے آجے، ہتھاں وچ میخاں تے پیراں وچ میخاں، پورا بدن خون و خون ہوئے تے زبان تے شکر دے کلمے آن، خالق کے کائنات پردے ہٹا دے وے، بی بی دی نظر جنت تے پوے تے چہرے تے مسکان آ جائے۔ اس وقت دے لوگاں نے سوال کیتا، اب تو جھلی ہو گئی ہے، پاگل ہو گئی ہے، دماغ چل گیا ہے، خون نکلتا ہوئے بڑے بڑے آندیاں چیخ نکل جاندیاں نے، تیرے چہرے تے مسکان نے آکھیا کاش جو میں تکیا تساں بھی تک سکدے، یہ حسن یوسف تکن والیاں انگلیاں کٹ لین تے پرواہ نہ ہوئے، میں تے یوسف دے رب نو ویکھ دی پئی۔ اور میں ایک کو سوال کرنا چاہنا ہوں جناب اعلیٰ، ذرا تصور کرو دہاڑا قیامت دا ہو سی، او بی بی بھی موجود ہو سی جنہیں اپنی جان نکل دے آوی، خالق کے کائنات تے دین دا نعرہ ماریا، بھکھاں کٹ کے بھی دین دا نعرہ ماریا، جن دی استقامت روے کہ کئی ایوان والے کلمہ پڑھ گئے، جن دی استقامت روے کہ فرعون دے درباری بھی مسلمان ہو گئے۔ میں کہنا چاہنا ہوں بی بی سامنے کھڑی ہوئے گی قیامت تک دے لوگ آواز دے، جیدہ کردار ایسا کمال ہے، میرے جیسے بزدلانوں بھی غیرت دلا جاندہ ہے ہوندہ کردار، کہ عشق دعویاں دا نام نہیں ہوندہ، رب دا عشق دے ہے ہی قربانیاں دا نام ہوندہ ہے، کیونکہ عشق دیا ہے کانئی ہو لایا جا دیا لگ جان پھر نہیں بجھا۔ مل کے پڑھئے بزدل بندہ تے تھکیا بندہ نہ پڑھے، باقی مل کے پڑھئے کہ عشق دیا لگ جان پھر۔ مصطفیٰ کریم دے غلامو یاد رکھو، او بی بی سامنے ہو سی، او ماشتہ فرعون بھی سامنے ہو سی، جنہوں ویک خود اے بی بی آسیہ نے کلمہ پڑھیا سی۔ وقت نہیں ہے پھر صحیح کدی جی دی قبر بھی 2500 سال بعد جنت دی خوشبو آئی، میرے نبی معراج تے جا رہے تھے، ان دی قبر بھی جنت دی خوشبواں پڑیاں، استقامت فی دین دیاں برکتاں دیاں نے۔ میں کہنا چاہنا انہاں بیٹیاں نو بیٹیو، حضرت ام خلاد دا جملہ ہمیشہ یاد رکھے آجے، جیدہ بیٹا جوان ہوتے میدان دے اندر ٹکڑے ٹکڑے کر دیتا گیا، جیدے کن کٹ کے لے گئے، اکھاں کٹ کے لے گئے، نک دے ہاتھ دے پیر دیاں انگلیاں کٹ کے کافر لے گئے، کسے آگیا کیا اماں تیرا پتر مار گئے نے، اماں تیرے پتر تے ٹکڑے کر گئے نے، تے او سما نے چادر چکی ہے جڑی باہر نکلن ویلے وڈی چادر پاندی سی، انہوں چاروں طرف تو سیدھا کیتا ہے، مڑ مڑ ویکھے کسے پاسوں میں نظر تے نہیں آ رہی، کسے بی بی نے تانا ماریا، آکھیا اماں تیرا پتر مریا پہ آئے تینوں چادرہ دی پئیے، اس بی بی نے جواب دیتا سی میرا پتر مریا ہے، میری حیات نہیں مر گئی، میرا بیٹا مریا ہے، میری حیات نہیں مر گئی۔ میرا سوال ہے مسلمانوں، اپنی بیٹیاں ایسے معاشرے وچ لے کے آونا لے ہو، ڈھولک دی تھاپ تے نچنا لے بے شرما دے کے قبران دے سامنے قرآن پڑھن دی بجائے رقص و سرور دیاں محفلاں سجاونا لے آن دے اندر اپنی بیٹیاں تے بہناں لے کے آونا لے ہو۔ میں ہاتھ جوڑ کے سوال کرنا چاہنا تو آڑے کے ایک گل یاد رکھے آجے، میریاں تے تواڈیاں بیٹیاں بی بی میمونہ تو تے وڈیاں حیا والیاں نہیں آ گئی،
خدا راج تو بعد وعدہ کرو بیٹیاں نو درس دینا ہے تے سیدہ فاطمہ دی سیرت دا دینا ہے، بیٹیاں نو درس دینا ہے تے بی بی خدیجہ پاک دی سیرت دا دینا ہے، بیٹیاں نو درس دینا ہے تے پاک دامنی تے پردے دا دینا ہے. بولو انشاءاللہ. ایک تے گل مکمل ہوئی. آؤ اگلی گل کریے. مصطفیٰ کریم دے غلام دربار تے آمن آلے ہو ایسے عظیم لوگاں دے دربار دے ہوتے آ کے جناب اعلیٰ آ کے حاضری دے بنا لے ہوتے آکھن آلے ہو کہ اساں دربار والیاں دے ہوتے اساں دربار والیاں دے ہوتے جناب اعلیٰ اس واسطے راضی ہونے آ کے انہاں اللہ اللہ کیتا ہے جیڑی وجہ تو انہاں عزت پائی ہے او کم تو انہوں چنگا کیوں نہیں لگدا. اچھا بولو میں نو دس ولی نو قدر دھمالاں تو مل دیئے کہ قرآن تو مل دیئے. اچھا بول میرا معین الدین اجمیری 90 لاکھ نو جا کے کلمہ پڑھایا ہے او نال بریف کیس پیسیاں دے نہیں لے کے گیا بابا ہاتھ اچ قرآن لے کے گیا. ایک قرآن لے کے گیا ہے جس قرآن نلوں نے ہندوستان دی تقدیر نو بدل چھوڑے آئے. میں ہی پیغام دینا چاہنا مسلمانوں کاش تانوں پہچان ہوئے اس وطن وچ اصلی تے نقلی دیسی گھیو دی بڑی پہچان ہے قوم نو. ایک نمبر تے 2 نمبر دودھ دی بڑی پہچان ہے، ایک نمبر تے 2 نمبر نیسلے دے پانی دی بڑی پہچان ہے. لیکن فاروق اللہ صاحب کتھے کتھے روئے کیڑے آنسو لے آواں جڑے تینوں جگا سکدے ہون، کیڑے لفظ لے آواں جڑے تینوں ہوش دلا سکدے ہون. تینوں نہیں پہچانتے ایک نمبر پیر تے ولی دی پہچان نہیں رہ گئی. ایتھے 5 انگلیاں وچ انگوٹھیاں پاون والا بھی تیرے اگے ولی بن گیا. ایتھے جناب زنانیاں تو لتاں گھٹاون والا بھی تیرے اگے ولی بن گیا. ایتھے ننگا بیبیاں اگے بیٹھن والا بھی شرم بھی تیرے اگے ولی بن گیا. او مسلمانو کاش کوئی تانوں سمجھا سکدا ہوئے کہ ولایت دین دی دشمنی دا نا نہیں، ولایت مصطفیٰ دی غلامی وچ گم ہو جانا. مصطفیٰ کریم نے علماء آؤ ذرا آگے چلیے. اس پاک وطن دے اندر انہاں درباراں تے آ جاون والے ہو ایک پیغام میں سید پاک دی نگرانی دے اندر اے بھی تانوں دسنا چاہنا ہوں. اس پاک مہینے دا مطلب ہرگز جناب اعلیٰ گراں فروشی نہیں ہے جو اساں مسلمانہ بڑا چھوڑیے. جس وطن دے اندر بڑے بڑے حاجی تے صوفی جناب چینی دے ذخیرے کر کے مہنگا کر کے بیچن، جس پاک وطن دے اندر جناب رجب شعبان دے اندر کھجوراں خرید کے اسٹاک کر لیاں جاون تے رمضان دے اندر 80 روپے والی کھجور خرید کے او جناب 220 دے اندر بیچی جائے تے تماشا تکیا جائے لوگاں دی غریبی دا. میرا کو سوال ہے حضور دی امت دے روزے اوکھے کر کے کوئی آکھے میں جناب مال کما کے اعتکاف مدینے کرنا ہے کیڑے مونل مدینے جاون دیاں گلاں کر دے ہو. کوئی آکھے میں عمرہ جا کے جناب کر کے رب دی بارگاہ دے اندر آخری دن میں اعتکاف کعبے وچ بیٹھا ہے. کیڑے مونل رب دی بارگاہ دے اندر جاؤ گے رب دی مخلوق دے دل توڑ کے رب دی مخلوق دی روٹی اوکھی کر کے قریب دے بچے دی سہری تے افطاری مشکل بنا کے کیڑے مونل اللہ نبی دے محبوب عمر دی گل کر دے ہو ویوں دا محبوب دے ہو سے کہ حضرت امام جعفر صادق علیہ السلام دی طرح شفیق بلخی جیسے بلکہ حبیب عجمی جیسے لوگاں نو فرماوے جدوں پچھن ہاں بھئی دس تیرا گزارا کیویں ہوندا ہے تے او بابا آکھے جی لب جاندا ہے تے جناب لب جاندا ہے شکر پڑھنے نہیں لبدا تے صبر کر لینے سید بادشاہ فرماوے ایک کم تے ساڈے مدینے دے کتے بھی کر لینے ہو لینے تے آکے قبلہ پھر تساں کی کر دے ہو تساں کی کر دے ہو. امام جعفر صادق فرماون جے نہیں لبدا تے شکر پڑھ دے جے لب جاندا اے کلے نہیں کھاندے اللہ دی مخلوق وچ ونڈ کے کھا لیندے.
وہ سوچا کتنے ٹر گئی جس پاک وطن دے اندر کتنے افطار پارٹی تے 20 ڈشاں پکیاں ہون یہ تے جناب اعلی بلوچستان دی دھرتی تے جاتے سی ایک واری میں تحریک لبیک یا رسول اللہ دے کم واسطے گیا خزدار دی دھرتی تے میرا دل رویا جس جگہ تے بیٹیاں مسلمانہ دیا 10 میل دور تو جا کے کھوتے دے ہوتے جناب اعلی پانی لد کے لیا من تے جناب ایک ہی جگہ دے تو کھوتے کھوڑے تے جانور پانی پیندے ہون اسے جگہ تو انسان پانی پیندے ہون تے ایک قوم جناب اعلی نیسلے دے پانی نال استنجے کر دی ہویا میرا ایکو سوال ہے لوگو کہ قیامت دے دیاڑے کیا تواڈے کولوں پوچھ نہیں ہونی کیا تواڈے تو سوال نہیں ہونا کہ دھرتی دا بچہ پانی پانی کردہ مر گیا دھرتی دا بچہ اماں نو پکار دا روٹی پانی واسطے مر گیا تواڈے دروازے تے اوتے کتے بھی بوٹیاں نہ کھاندے رہے وہ بھی بچا کے سٹ گئے کس منہ نال جواب دیو گے قیامت نو اللہ اور دے حبیب نو میرا ایکو سوال جے مسلمان ہے گئے ہو کیا تواڈے کول کوئی سوال دا جواب موجود ہے تساں رسول خدا دے سامنے کیڑا منہ لے کے جانا ہے اجے بھی اتنے ظلم ہو جاون تے قوم نواز شریف دے نعرے مارے اتنی بے حیائی پھیلے تے عمران خان دے نعرے مارے سندھ قریبی دا نشان بن جائے قوم اجے تک بھی جناب اعلی زرداری تے بھٹو دے نعرے مارے کراچی لہو ہو جائے کتا لکھ روپے دا وکدا ہوئے تے مسلمان نو مارن دی سپاری 30,000 روپیہ ہوئے تے تسا پھر بھی جی الطاف دے نعرے سن دے ہو وہ میں کہنا چاہنا کس منہ نال رسول خدا دے سامنے جاؤ گے میں کہنا ایکو حل جیندہ چھاٹتے ہوئی نہ بیمانہ نو اے انگریز دے ٹاؤٹ حرام خور کتے دی موت مرنا ہے انہاں دے مرن تو بعد کوئی انہاں دا نام ہی نہیں لوے گا اس دھرتی تے کسے دا نام اگر زندہ رہے گا تے محمود غزنوی جیسے بندے دا 1000 سال بھی بعد قبر کھلے گی تے قبر وچ لاش بھی تازہ ہوئے گی کفن بھی تازہ یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک مصطفیٰ کریم نے علماء آؤ ذرا فقیر دی صدا سنو اے تلخ نغمہ بھی سنو تو تساں بخشے بخشائے تے تساں عاشق رسول تے تواڈے ورگا کوئی نہیں ایسیاں تقریراں بہت سن چکے ہو تسی لیکن آؤ ذرا آئینہ بھی دیکھو اپنے ضمیر دے سامنے بیٹھ کے اپنے آپ دے سامنے کرنا بھی سیکھو تساں کیڑے رستے تے جا رہے ہو ایک میرا لجبال ہے کہ اگر قمیض تو 12-13 پیوند لگے ہون صاحب تبرانی فرماندے نے میرے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کل 10 درہم آئے رحمت للعالمین دے قمیض مبارک تے پیوند لگے سن حضور مدینے دے بازار وچ 4 درہم دی ایک قمیض لے کے آئے رحمت للعالمین نے قمیض بدلی بازار دے اندر جناب اعلی تے قمیض پہن کے جے باہر ہی نکلے نے ایک فقیر آیا ہے کہندا حضور مینوں اللہ دے نا تے قمیض دے وہ تانوں اللہ جنت دی قمیض پوائے میرے سرکار نے نہیں آکھیا اجے ہونے لئیے میرے سرکار نے اس سے ویلے قمیض مبارک اتار کے پھر دے دیتی ہے پھر حضور تشریف لے گئے ایک قمیض پھر خریدی ہے میرے سرکار دو عالم نے واپس آ رہے ہیں ایک یتیم بچی روندی جا رہی ہے فرمایا کیوں بیٹی آکھیا حضور میرے مالکہ نے 2 درہم دیتے سن آٹا خرید کے لایا وہ گر گئے نے مالک مارن گئے میرے سرکار 2 درہم دیتے آٹا خرید لے رون دیئے جی دیر بڑی ہو گئی ہے حضور نے آٹا بھی خریدیا ہوندہ وزن بھی اٹھا کے دروازے تے آئے کھڑے نے دروازے تے دستک دیندے پہنے تے کہندے السلام علیکم ورحمت اللہ تے گھر دے مالک اندر حضور دی آواز سن کے خوش ہوندے پہنے ہولی ہولی جواب دے کے کہندے نے حضور سلام بھیج دے رہے اللہ دی رحمتہ وسطیاں
میرے سرکار 3 واری سلام کر کے جدو جامن لگے اے بھی سن دے جاؤ، اے بھی طریقہ غلط، مہمان نو دیکھ کے اندر لک جانا اے بھی طریقہ غلط ہے، تے اون دے نہ ہون دے باوجود دروازہ کٹی جانا تے بےہودگی دا مظاہرہ کرنا اے بھی غلط ہے۔ کسے دا عذر قبول کرنا چاہیے ہے۔ آقا فرماندے نے مومن کا عذر قبول کرو چاہے سچا ہو چاہے جھوٹا ہو۔ کئی مرتبہ قرض لینا لے بندے دروازہ کھڑکاندے نے انہاں کل کھاون دی روٹی نہیں ہوندی، شرم ساری تو بیچارہ لکیا ہوندا ہے تے جناب اعلی بدتمیزی تے بےہودگی نال بڑے بڑے بندے پیش آندے نے۔ اے یاد رکھ لیا جے مصطفیٰ کریم دے غلامو، فقیر نے کسے جگہ تے دیکھیا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی جانب مرفوع قول ہے کہ میرے آقا نے فرمایا صدقے دا ثواب 10 گنا ہے تے قرض دا ثواب 18 گنا۔ کسے پوچھیا سرکار صدقہ تے اکا دے دیتا جاندا ہے تے قرض تے واپس لینا ہوندا ہے، ایندا ثواب زیادہ کیوں ہے؟ میرے آقا نے فرمایا ضروری نہیں کہ صدقہ مستحق تک جائے لیکن قرضہ وہی منگدا ہے جڑا مجبور ہوندا ہے۔ اونچا بولو۔ آج کچھ چیزاں پلے بن کے جاؤ کہ مسلمان دی سب تو بڑی دولت ہے اوندا اخلاق۔ ایسا ہے کہ نہیں؟ ناراض ہو گئے ہو؟ تھانے بڑو اخلاق نظر آندا ہے؟ ہولے ہولے بولو۔ جڑے سانو دین سکھاندے نے مولویوں نے گالی دے دی، 4 دہاڑے دے دھرنے چ ایک گالی ہضم نہیں ہوئی پورے پاکستان نو، ہوئی ہے تے تھانے دے اندر قرآن پڑھیا جاندا؟ ہاں جی۔ تفتیشی جس ٹائم جناب سامنے بٹھاندا ملزم نو اس ویلے یاسین شریف پڑھ دے؟ ہولے ہولے بولو۔ مینوں لگ رہا میں قربان لین بہ کے خطاب کر، مینوں دسو جیڑی قوم گالی دے بغیر گل نہ کر دی ہوئے او کسے نو آ کے صوفیت سکھائے گل تے نہیں نہ جچتی۔ سانو کوئی سبق دے تے معین الدین اجمیری جیسا۔ اونچا بولو۔ اساں ہاتھ جوڑیے معافی بھی منگیے، ویسے بھی معافی منگنے ہیں، سبقت کلامی نل ہو گیا جو ہویا، لیکن سبحان اللہ یہ آواز آ رہی ہے تو اونچا بولو۔ ایتھے ہے کوئی نیشنل ایکشن پلان؟ اونچا بولو، ہولے ہولے بولو۔ ایتھے کوئی ہے نیشنل ایکشن پلان؟ کوئی پولیس نظر آئی ہوئے کہ ادھر قرآن حدیث بیان ہو رہے تے ادھر جناب اعلیٰ ملنگاں دے نعرے، جنہاں نو دین دا پتہ نہیں، جنہاں نو شریعت دا پتہ نہیں، حلال حرام دا پتہ نہیں، ایسے لوگ قرآن و حدیث دے مد مقابل آوازاں اونچیاں کر دے ہون؟ مینوں دسو کہ ایویں دے نیشنل پلان دے اوتے میں تے کہنا لعنت بے شمار۔ جس نیشنل ایکشن پلان دے اندر لکیرانی دی سرکس دے اوتے توتیاں لگیاں ہون تے مسجد دے اوتوں 4 سپیکر بھی اذان واسطے گوارا نہ ہون، ایویں دی نیشنل ایکشن پلان تے خواجہ آصف تے بھی بے شمار ہے کہ نون لیگ والے نہ بولو، باقی تے بولو۔ لیکن ایک گل میں تانوں دساں، نون لیگی بعد چو تواڈے کن جڑی اذان تے تکبیر پڑھی ہے مصطفیٰ دے نوکر پہلے، میں تواڈے تو اتنا ضرور سوال کرن واسطے آیا، اتنا یاد رکھے آجے جدوں اے تانوں چھڈ کے ویسے بھی نس گئے نے ماشاءاللہ وزیر اعظم صاحب تشریف لے گئے نے، لیکن یاد رکھ لو انہاں تانوں انج ہی چھڈ دینا ہے، قبر وچ کم آنا ہے حسین دے نانے نے۔ انہاں نوں نچ بھی آئے، انہاں دی بلی بیمار ہوئے تے یورپ چلے جان تے جناب ساڈے ہسپتالاں دے اندر ساڈے لال ہتھاں وچ دم توڑ جان، ایمرجنسی دے اندر کوئی انہاں نوں پوچھن والا نہ ہوئے تے جڑی قوم اس ویلے بھی انہاں دے نعرے مارے انہاں نوں جتیاں مارنیاں چاہیے۔ مسلمانوں کدوں تانوں ہوش آئے گی؟ اے بے شرم تواڈے مسیحا نہیں ہو سکدے، تواڈا مسیحا اوہی ہو سی جو مصطفیٰ دے نام دے اوتے جان دے بھی سکدا ہوئے تے گھر بھی لٹا سکدا ہوئے۔ اونچا بولو۔ جیڑی قوم اپنے محسن دا قدر نہیں کر دی وہ کدی عزت نہیں پا سکتی۔ ڈاکٹر قدیر خان جیسے لوگ تاڑے تو ایسے واسطے نالان ہیں کہ تساں اپنے محسن نہیں پہچانے، خدا راج موقع جے اپنے محسنہ نو پہچانو۔ آج علماء کرام ممبران تے چیخ چیخ کے کیوں کہہ رہے ہیں؟ سانو نہیں پتا کہ اندے بولن دا انجام جیل ہے، تواڈے تو زیادہ سانو پتا ہے، لیکن میں نو اتنا پتا ہے کہ چپ رہ کے جو جیل جانا ہے اس تو بہتر ہے حضور دی عزت دا نعرہ مار کے جائیے۔ اے ساڈے بابیاں نے سکھایا ہے، اے ساڈے بزرگاں نے سکھایا ہے۔ سنو، بزرگ ہی سبق دے کے گئے نے، موت آندی ہے ہر بندے تے آنی ہے، غیرت مند تے بہادر ایک دفعہ مردہ ہے تے بغیرت تے بزدل بار بار مردہ ہے۔
لہذا بہتر ہے کہ ایک دفعہ ہی بندہ ایک کوڑا گھٹ بھرے پٹاخہ وجے تو جناب فوراً بھائے، اے کم عقل مندی نہیں۔ میں کہنا جذبہ دیکھے میں کراچی آلے وہ ویسے ایسی کانفرنس سے گئے تو انہاں کیا کہ لطیفہ جب بنا لیا انہاں کہ جی ایک مسجد تے قریب نہ کسی جگہ تے دھماکہ ہویا تے سارے لوگ بھاگ دھڑ مچ گئی، نمازیاں نے نماز توڑ دیتی، ایک بندہ ہے میں ہاتھ بن کے کھلوتا رہتا۔ تو بعد اس کے اندر یار تو بڑا صوفی ہے، اللہ والا نیک بندہ ہے، تیری نماز فرق ہی نہیں آیا۔ انہیں کیا میں کراچی رہنا اندر کیڑی نمی گلے تھے روز انہیں معاملہ یہ ہے کراچی لہو لہو ہویا ہے، قوم نو پتہ لگا ہے یہ میچ ویکھدی رہی، اس دھرتی دے اتے 10-12 بچے روز مردے رہنے مٹھی دی دھرتی دے اتے تے ساڈا جناب اعلی قائم علی شاہ صاحب سادات دے قدماں سید ہوئے تے ایویں دا کہ جناب جو دین دی محفل چاہ کے حضور دا دین سن کے خوشی محسوس کرے، اچھا بولو تے سید بھی صداوے تے 80-82 سال عمر ہوئے تے بھنگ پی کے بیٹھا ہوئے اسمبلی وچ قانون دین دے خلاف بندے ہون، رسول خدا دا ذکر کتاباں وچوں نکل جاوے تے بے نظیر دا ذکر وچ کھلوتا ہوئے، حبیب خدا دے نوکراں دا ذکر وچوں نکل جائے، علامہ اقبال دا چیپٹر نکل جائے تے ملالہ جیسی رنڈی دا ذکر وچ کھلوتا ہوئے۔ ہولے ہولے بول دے پے ہو، میں نو دسو ایویں دے لوگ قبول ہو سکدے نے؟ میں آنا اسمبلیاں دا میں دشمن نہیں، اسمبلی وچ جانا چاہیے دے پر وہ بندہ جائے جڑا نورانی تے نیازی دی طرح غیرت مند بھی ہو، جڑا جناب خواجہ قمر الدین سیالوی دی طرح غیرت والا بھی ہو۔ بے غیرت بندے دا کم کی ہے کہ جناب اسمبلیاں میں جائے، اوتھے جا کہنا کہ جی ہم نہیں جائیں گے اسمبلیوں میں تو پھر جناب دین کی بات کون کرے گا؟ بھئی دین دی گل کرن دا حوصلہ ہوئے تو اسمبلی جاؤ۔ میں کہنا اسمبلی اچھ جاؤ، ضرور جاؤ، لیکن غیرت خادم حسین رضوی والی لے کے جاؤ، اچھا بولو ہاں جی۔ تے آخر دے اندر میں ایک پیغام دے رہے ہیں اپنے فیس بک اکاؤنٹ تے، ہو سکے تو اس پیغام نو پہنچاؤ جتنا ہو سکے، حکام بالا تے اسی تے ویسے اپنے طرفوں گزارش کیتی ہے۔ شام تے برما دے مسلمان مظلوم جنہاں دی مظلومی تے زمین و آسمان رویا ہے، رمضان دے وچ جنہاں نو پانی نہیں بارود میسر ہے، جنہاں دی غربت تے غیر بھی رو پینے۔ میرے دوستو وزیر اعظم امریکہ دے 50 لونڈے باز مرے نے حرام زادے تے انہاں دے واسطے 1 گھنٹے چ خبر دیتی ہے کہ نہیں؟ ہولے ہولے بول رہے ہو کہ میں نو بڑا افسوس ہویا جویں انہاں دا پیو مر گیا ہو، 1 گھنٹے دے اندر تعزیت دی خبر آئے جے 50 زانی مرے تے جے شام دے اندر لکھاں بیٹیاں مر جاون۔ شام دی دھرتی دے اتے جناب اعلیٰ رمضان دے مہینے دے اندر سنیاں دے علاقے دے اندر آکے جناب مجوسیاں دی نسل مسجد دے وچ مسلمانہ دیا بیٹیاں دیا عزتاں لٹے تے مسجد دے سپیکر کھول کے انہاں دیا آوازاں باہر سنائیا جاون تے وزیر اعظم دی غیرت نہ جاگے، اس ویلے عمران خان دی شرم تے غیرت نہ جاگے، زرطاری تے الطاف دی غیرت نہ جاگے، فضل الرحمن دی غیرت نہ جاگے۔ مسلمانوں کیڑے دروازے تے جائیے؟ شام دی بیٹی نے سچ آکھیا سی، پناہ گزینہ دے کیمپاں دے اندر کھلوٹی چھوٹی جی بچی نے ایک کتبہ پڑھ کے آکھیا سی، بات الفرح بقلوبنا کما باتت الانسانیت بقلوبکم۔ ساڈے دلاں وچوں خوشیاں اج مر گئیاں نے جویں تواڈے دلاں وچوں انسانیت مر گئی ہے۔ او مسلمانوں اگر تواڈے دلاں وچ رتی انسانیت ہے تے چھوڑ دے ہوئی نا لبرل جماعتاں نو، آ جاؤ تحریک لبیک یا رسول اللہ دے پلیٹ فارم تے جنہیں برے صغیر دے اندر تب تو پہلی آواز بلند فرمائی ہے تے جنہیں آکے آئے حکومت پاکستان اپنے ملک دیا سرحدوں دے دروازے کھولے تے 15,000 مہاجرین نو تحریک پناہ بھی دے گی، روٹی بھی دے گی، رہائش بھی دے گی۔ اسا اپنے گھر ویچ دے گے، اسا جناب اعلیٰ کچے گھراں تے کیمپاں وچ آنا گوارا کر لواں گے، اسا مہنگیاں گڈیاں ویچ کے جناب اعلیٰ ٹیکسیاں تے آنا گوارا کراں گے، لیکن اپنے بھائیاں نو غربت تے جناب اعلیٰ اس طرح بے یارو مددگار مردہ گوارا نہیں کراں گے۔ میں نو دسو ایمانداری دے نال اے تقاضا غیرت دینی دے مطابق ہے کہ کوئی
اندے تے عمل ہونا چاہیے کہ نہیں؟ ہاتھ چک کے بولو جناب اعلیٰ عمل ہونا چاہیے۔ مصطفیٰ کریم دے غلام ہوئے پیغام میرا تمام لوگاں تک تحریک دے طرف ہوئے پیغام پہنچاؤ۔ اساں اپنی ذات واسطے سوال کرن واسطے نہیں آئے، اساں حضور دی عزت واسطے آئے تہاڈے دروازے تے۔ میرے آقا نے فرمایا سی مسلمان دی مثال ایک عمارت دی مثال ہے جی دی ایک اٹ دوجی نو مضبوط کر دی ہے، یا ایک جسم دی مثال ہے ایک حصے نو تکلیف ہوئے پورا بدن بے قرار ہو جاندا ہے۔ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، میرے نبی دے غلاموں ہاتھ جوڑے ویکھو فقیر دے انہاں درویشاں دے دروازے تے آ کے ایک گناہگار ہی پیغام لے کے آیا ہے کہ جینا بھی حضور واسطے ہونا چاہیے ہے تے مرنا بھی حضور واسطے ہونا۔ اساں یہ بھی تقاضا کردے ہم بڑے بڑے نامور مولانا تے پیراں تے صوفیاں کولوں اساں کل جناب اعلیٰ ہون والے دھرنے دے بانیاں نوں بھی بڑے ادب نال کہنے ہو کہ ڈاکٹر طاہر القادری صاحب تانوں 14 خون نظر آئے نے ماڈل ٹاؤن دے اندر سانوں بڑا دکھ ہے، انہاں نوں بے جرم و خطا ماریا گیا، اساں اس دکھ دے اندر برابر دے شریکاں، لیکن سادہ اے وی سوال ہے جے ماڈل ٹاؤن 14 خون ہو جاون تے دل وچوں کوک اٹھدی ہے، شام وچ 14,000 نہیں لکھ مارے جاون تے کیوں آواز بند ہو جاندی ہے؟ اس ویلے سرکار زبان تے جملے کیوں نہیں آندے؟ اس ویلے جناب انگریزی وچ پیغام کیوں نہیں دتے جاندے؟ امریکہ وچ زانی شرابی دا قلب تباہ ہوئے تے فوراً دہشت گردی دی مذمت آ جائے، مسیتاں وچ نماز پڑھدیاں نوں مار دتا جاوے، روزہ رکھدیاں نوں فاسفورس بم سٹ کے زندہ جلا دتا جائے، ماما دے بچے گودیاں وچ زندہ جلا دیتے جاون، سرکار اس ویلے زبان تے تالے کیوں لگ جاندے نے؟ میں مشائخ نوں وی کہنا چاہنا او ٹی وی تے آون دے شوقین لوگو حضور دی امت دے درد نوں بھی سمجھو، سرکار دی امت دی چیخاں وی سنو، رمضان دے مہینے فلسطین دی دھرتی روزے سحری تے افطاری ویلے پانی تو محروم بیٹھی ہوئے، مسلمانوں کیڑا منہ لے کے سرکار دے سامنے جاؤ گے؟ غزہ دے شہیدان نے تہاڈا گریبان پکڑنا آیا، اور نون لیگیو بے انصافیو تے پپلیو اج بھی جے تساں انہاں نوں چھوڑ کے آقا دے نام تے کٹھے ہونا گوارا نہ کیتا تے شام دے مظلوماں نے تہاڈا گریبان پکڑنا آیا، یمن دے مظلوماں نے تہاڈا گریبان پکڑنا آیا، خدا را ولی کامل دے دربار تے آون والے ہو اج تحیہ کر لو، اج تو بعد کسے مسلمان نو لٹدا دیکھ کے تساں سکون نال نہیں بیٹھو گے، ہاتھ چک کے بولو انشاءاللہ ساڈا جینا بھی مسلماناں نال، اپنے بھائیاں نال، ساڈا مرنا بھی مسلماناں نال، اور اے تحریک لبیک یا رسول اللہ نو اعزاز حاصل ہے۔ $1,00,000 1 کروڑ روپیہ دے کے فلوجہ وچ اساں بھیجے اپنے ساتھی جنہاں جا کے کیمپ لائے مسلمان بچیاں نو پناہ دتیاں۔ میں کہنا چاہنا مسلمانوں اس دھرتی دے اوتے اگر امت دا درد کوئی لے کے اٹھی ہے پاکستان دے اندر میں واحد جماعت حضور دے نوکراں دی جماعت تکی ہے، میں یہی کہنا چاہنا حضور دے نام تے کٹھے ہو جاؤ، ایتھے کوئی جٹ تے گجر دے نام تے نہیں آئے گا، ایتھے کوئی ارائی تے مہر تے ملک دے نام تے نہیں آئے گا، ایتھے کوئی سندھی پنجابی تے بلوچی دے نام تے نہیں آئے گا، ایتھے جیڑا بھی آئے گا ایک کو نعرہ مار کے آئے گا کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اساں اکو نعرہ انہاں شہیداں نال وفا کرن واسطے مارنے تاکہ انہاں 5-10 لاکھ شہیداں نال وفا کیتی جائے جڑے جناب اعلیٰ اپنی جاناں دے گئے اس وطن واسطے تے حکومت دے اوتے شرابی بہ گئے، جڑے جاناں دے گئے مسیتاں دی آبادی واسطے حکومت دے قلباں والے بہ گئے، جڑے جاناں دے گئے بیٹیاں دے
ایتھے عورتاں دے دوپٹے کھچن والے حکومت تے آ گئے جڑے جانا دے گئے نوجواناں دی اکھاں وچ حیا دے خواب دیکھدیاں ٹر گئے تے ملت دے نوجواناں نو بے حیائی دے منظر دکھا کے غیرت دینی تو دور کر دیتا گیا جنہاں جانا دیتیاں سن کہ نظام ریاست کیا ہوگا محمد الرسول اللہ اے نعرہ مار دے میری گل تے تانوں یقین نہیں آندا جا کے پوچھ جناب انہاں مہاجراں کولوں جڑے ہجرت کر کے آئے نے تینوں دسن گے کہ جناب دیاں لہراں کی کہانی سناندیاں پیاں نے تینوں دسن گے راوی دیاں لہراں کی کہانی سناندیاں پیاں نے مسلمانوں رمضان دے مہینے وچ ایک تے تہیا کر کے اٹھو آج تو بعد سنگ دلی والا ماحول چھوڑ کے برادریاں والے جھگڑے چھوڑ کے ایک نام تے کٹھے ہو گئے وہ میرے آقا دے دین دا نام ہے اس واسطے یہ سب انگریز دی سازش ہے جنہیں سانو پریپ نرسری تو لے کے ایم اے تک برادریاں وچ قوماں وچ ونڈ دیتا کہ بچہ بھی جناب سکول دا فنکشن کرے اے پنجابی لباس پا کے نچی اے بلوچی لباس اے پشتو لباس اے کشمیری اے پنجابی لباس پا کے نچے تاکہ بچے نو پتہ لگ جائے مہاجر ہو رہے پٹھان ہو رہے پنجابی ہو رہے سندھی ہو رہے بلوچی ہو رہے ایک میرے نبی دا دین واحد دین ہے جتے عمرے تے حج تے دیکھے گا ایک کو جیسا احرام نظر آوے گا کورا تے کالا ایک لباس چوئے گا زبان تے ترانہ ایک جیسا ہوئے گا تاکہ دنیا دے کفر نو پیغام ملے مٹھا محمد برادریاں وچ ونڈن واسطے نہیں آیا بلکہ دین دے رنگ وچ رنگن واسطے اساں یہ بھی کہنا چاہنے ہیں صاحبو سانو حقیر مت سمجھو ساڑی عزت ہے تے حضور دے دین دی وجہ تو ساڑی گل کیوں چپ دیئے نواز شریف صاحب تینوں ڈاکٹر آکھے کہ تُو لون نہیں کھانا حلال نمک انگریز دے آکھے تے تو حلال چھوڑ سکتا ہے پر حضور دے دین پیچھے حرام کیوں نہیں چھوڑ سکتا اچھا بولو اساں کہنا چاہنے ہیں کہ اگر حاکم نو منع کر دے ڈاکٹر تو چینی نہیں کھا سکدا مر جائیں گا وہ حلال چیز ڈاکٹر دے آکھے چھوڑ سکدا ہے تے پھر صدر ملعون مصطفیٰ دے دین دے آکھے تے سود کیوں نہیں چھوڑ سکدا اچھا بولو پھر وہ سود نو حلال کرن دے فتوے کیڑے منہ نال منگدا ہے اساں کہنا چاہنے ہیں مسلمانوں اکو چیز ہے کامیابی حضور دی امت دی ادوں ہو سی جدو حضور دے دین تے چل سی مشائخ ہون علماء ہون صوفیاء ہون نات خان ہون ہر ایک دی عزت حضور دے دین نالے سرکار دے دین دے بغیر ککھ عزت کوئی نہیں نہ تواڈی نہ میری بس آخری شعر ویسے تو میں اور پڑھدا ہوں نا لیکن اج اقبال دے شعر آیا تو اقبال دے پڑھدا ہوں اچھا بولو غیرت دینی پیدا کرو غیرت دینی نالی سب کچھ ہے جیڑی غیرت مشرق دے وچ مسلمان نو تکلیف ہوئے تے مغرب والے نو بے قرار کر دیندی سی اقبال کہندا ہے او غیرت تو کفر خوف زدہ ہے او غیرت واپس لایا آج تیرے تسبیحاں نمازاں میں رہ گئیاں نے پر وہ غیرت نہیں رہ گئی وہ درد نہیں رہ گئی اچھا بولو بابا فرماندہ ہے رگوں میں وہ لہو باقی نہیں ہے وہ دل وہ آرزو باقی نہیں ہے نماز و روزہ قربانی و حج یہ سب باقی ہے تو باقی نہیں ہے مسلمان وہی جذبہ غیرت دوبارہ زندہ کر اس دھرتی تے ایویں دے کئی بدماش آئے کئی چلے گئے رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا پڑے خاک ہو جائیں جل جانے والے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین محمد کی غلامن دین ہم کی شرط اول ہے مسمر ہو کر خواہی تو ایمان مکمل ہے
محمد کی غلامن دین حق کی شرط اول ہے، اسی پر ہو اگر خواہی تو ایمان مکمل ہے۔ پا کے آئے حتیٰ کہ ہوا وچ اڑدا آئے اگر حضور دے نظام نال ٹکرائے گا تے او لوگاں دے نظر دے اندر جو مرضی ہوئے شعبہ باز تے ہو سکدا ہے، رب رسول دا پیارا نہیں ہو سکتا۔ اللہ اور ان دے حبیب دا پیارا اوہی ہو سی جو حضور دی سنت تے چلن والا ہو سی۔ سب تو پہلی چیز۔ دوسری اور اہم چیز یہ ہے کہ اللہ دے بندیاں دی پہلی عظیم صفتیں ہوندی ہے کہ او تواضع کردے نے، تکبر نہیں کردے۔ انہاں نو کھمبیاں تے ٹنگی جان دا شوق نہیں ہوندا کہ میری جناب اعلیٰ ایڈورٹائز پورے شہر وچ کرو، پیر صاحب کھمبے تے ٹنگیا نہ ہوئے تے جناب مرید تے غصے ہوئے کہ تینوں تمیز نہیں ہے تو ایڈورٹائز نہیں کیتی۔ پیر صاحب نو کھمبے تے ٹنگی جان دی لوڑ نہیں پیندی، جنوں مالک اچا کردا ہے خود جبریل نو حکم دیندا ہے جا جبریل دھرتی تے اعلان کر اللہ فلانے نال محبت کردا ہے تساں بھی پیار کریا کرو۔ تے اے او چیزاں نے، او حقائق نے جڑے بیان کرنے ضروری نے۔ سبحان اللہ آکھو، اللہ دا قرآن پڑھی۔ خالق کائنات نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ خالق کائنات نے فرمایا تواڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے، پیغام دینا ہے سنگیو۔ اس جگ نو میرے رب نے بنایا ہے، خالق کائنات نے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اوہی اللہ جڑا شکلہ بنا دائے تواڈیاں ماواں دے پیٹاں دے اندر جویں چاہندا ہے بنا دیندا ہے، گورا بنائے، کالا بنائے، سونا بنائے، کوجا بنائے، سب نو وجود دیون والا، شکل دیون والا ہو اللہ ہے۔ میرے بیلیو حسن تے سارے انہیں بنائے نے، لیکن ذرا غور کیتا جائے اگر تے حسنوں ہی دیکھیا جائے گا جنوں مالک حسن فرما دے، کیونکہ اللہ جمیل ویحب الجمال۔ اللہ سونا ہے تے خوبصورتی نو پسند فرماون والا ہے۔ خوبصورتی ہوئی ہو سی جنوں مولا خوبصورتی آکھے، جنوں اللہ سونا خوبصورتی نہ آکھے انہوں خوبصورتی نہیں آکھیا جائے گا۔ میں ہوندی ایک مثال دے دے ماں کہ ہونج تے کان دی بھی ایک جناب اعلیٰ نظر ہے، کچھ چیزاں ہوندی نظر ہے بھی خوبصورت نے، او گندگی نو تے جناب غلاظت نو اپنے واسطے خوبصورتی سمجھدا ہے، لیکن کان دی پسند نہیں دیکھی جائے گی، خالق کائنات دی پسند دیکھی جائے گی۔ اونج تے دھرتی تے گرج بھی ہے، اون دی بھی کوئی پسندیدہ چیزاں نے، لیکن اون دی پسند نو خوبصورتی نہیں آکھیا جائے گا۔ خوبصورتی انہوں آکھیا جائے گا جنہوں کائنات دا خالق خوبصورتی کہہ دے گا۔ ایویں دھرتی دے اوتے لبرل تے بے دین تے انگریزاں دے ٹاؤٹ بھی کچھ چیزاں نو خوبصورتی کہہ دے۔ میرے بیلیو اس دھرتی دے اوتے مرداں دا فل قمید پا لینا تے زنانیاں دا دعوت، زنانیاں دا جناب اعلیٰ دعوت دین نو ٹھکرا کے اپنے آپ نو برہنہ کر کے زمانے دے کے پیش ہو جانا، اے انہاں جناب کوا نما تے گرج نما بندیاں دی نظر تے حسن ہو سکدا ہے، لیکن اللہ تے دے حبیب دی نظر تے حسن نہیں ہو سکدا۔ رب تے دے حبیب دی نظر دے اندر وہی پیارا ہو سی۔ مرداں وچوں جیندا کردار مصطفیٰ دے کردار دی جھلک پیش کردا ہوئے تے انہاں دیاں عورتاں وچوں کردار سیدہ خدیجہ پاک دے کردار دی جھلک پیش کردا۔ مصطفیٰ کریم نے غلامو خالق کائنات نے واضح کر چھوڑے آئے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ تواڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے۔ اج میں کیڑا کیڑا رونا رواں اس قوم دے اگے، اج اللہ دے ولی دے دربار دے اوتے دکھ لگدا پیا ہے۔ اے منظر ویکھ کے کہ جڑے دربار آخرت نو یاد کراون دا منظر ہوندے سن تے مظہر ہوندے
سن جتھے آ کے دنیا بھول جاندی سی تے رب یاد آ جاندا سی جتھے آ کے کوٹھیاں بھول جاندیاں سن تے قبراں یاد آ جاندیاں سن اج عبرت والی تھاواں تے ڈھول وجائے جا رہے ہیں اج اوتھے اللہ نبی یاد نہیں آندا اوتھے زنانیاں بے پردہ مرداں دے اندر پھردیاں ہون فاروق الحسن کیا روئے ایتھے دربار والے بزرگ بھی روندے پے نے ایتھے جناب صاحب مزار بھی روندے پے نے ساری زندگی زمانے نو بے حیائیاں تو بچاندا بچاندا آپ بچدا برائیاں تو اس دربار دے اندر دفن ہون والا بابا جدو اپنے دربار تے بے پردہ زنانیاں دیکھنا ہوئے گا کدی سوچیا جے مسلمانوں انہاں ولی کامل دے دلاں تے کی گزردی ہوئے گی کدی سوچیا جے انہاں اللہ والیاں دے دلاں تے کی گزردی ہوندی میں گناہگار بندہ کاش میں تانوں دکھا سکدا ہوندا اج صاحب دربار اپنے دربار تے لگے انہاں میلیاں تے تماشیاں نو دیکھ کے کنا دکھی ہو رہا ہے اج دربار والا بابا کاش میرے وچ طاقت ہوندی میں تانوں پوچھ کے دسدا کہ بابا دسو انہاں لوکاں نو طریقہ مصطفیٰ والا سونا ہے کہ کھیل تماشے والا سونا ہے تے تینوں بابا پکار کے دسدا طریقہ وہی سونا ہے جو آمنہ دا لال لے کے آ گیا ایک بات سنو بھائی نعرہ ایک نعرہ میں بتاتا لبیک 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 یا رسول بھائی ہاتھ چوک کے نعرہ مارو پتھر لبیک یا رسول مصطفیٰ کریم میں علامہ بس فقیر دا اتنا پیام ہے کہ جناب بزرگان دے لنگر کھانے دے چگر مزہ آندہ ہے تے انہاں دا طریقہ اپنا مندہ بھی مزہ آنا چاہیے یقیناً نے بزرگ چھڑا منگے قیامت دے دیارے یقیناً شفاعت فرما منگے پر اس بندے دی جنہیں طریقہ بھی بابے والا چھوڑے بابا ساری زندگی اللہ اللہ کرن والا ہوئے بابا ساری زندگی تہجد نہ چھوڑے تے بابے دا لنگر پیمن والا سال بعد آ جائے جناب فوٹو لوا دے وے اپنے تے آکھے میں بابے دا ملنگا تے بابے والی ایک عادتوں دے اندر نہ ہوئے بابے ساری زندگی دنیا تو منہ موڑن والے تے قوم دنیا پیچھے بھجن والی بابے دنیا دی شہرت تو بھجن والے ایک قوم اپنی شہرت تے مشہوری کرن والی پھر کوئی آکھے میں ولیاں دا نوکر ولیاں دا نوکر دعوے نال نہیں بندا ولیاں دا نوکر کردار نال بندا مصطفیٰ کریم نے غلامو دل روندا ہے جس ویلے ملک دے قانون اساں دیکھ دے دل روندا ہے جس ویلے قانون اساں دیکھنے آج میرے ملک دی داخلہ تے خارجہ حکومت قانون ایسے بنائے جیندے وچ بے حیائی نو پروان چڑھایا جائے حیا دے دروازے بند کیتے جاون 2-2 لاکھ روپے دا اشتہار اخباراں تے کل پرسوں میں دیکھیا جس وقت حکومت پنجاب نے فرمایا کہ جناب نفرت انگیز تقریروں کو اب برداشت نہیں کیا جائے گا وضاحت نہیں کیتی گئی نفرت کی دے خلاف مطلب ہے کہ نماز پڑھو تے تتر ہو جاؤ ظالم نو ظالم نہ آکھو مطلب ہے شرابی نو شرابی نہ آکھو زانی نو گندہ نہ آکھو بدکار نو بدکار نہ آکھو مطلب ہے نماز پڑھی جاؤ برے نو برا نہ آکھو صوفی بڑھ کے اندر بہ جاؤ صوفی بھی ایسے جناب اعلیٰ کہ جے میں انڈیا دے اندر صوفیاں دے نام تے کٹ ہو جائے تے مودی بھی چکا پھر ہو کے کافری لوٹ جائے ایسے صوفی نہیں چلن گے اساں تے ایسے صوفی دیکھے نے کہ معین الدین اجمیری دا جیسا صوفی اگر جا کے مندر تے ڈیرے تے بہ جائے تے گھنٹے کھڑکامن والے بھی جدو لوٹ کے آندے نے پھر رام رام نہیں کر دے رحمان رحمان کر دے
مصطفیٰ کریم نے غلاموں اساں تے یہی جاننے ہو اساں تے ایسی صوفیت ویکھی ہے اساں تے اس صوفیت دی گل کرن والے ہو اساں انہاں صوفیاں دے درباراں تے ایویں نہیں آندے کہ قوم دیاں بیٹیاں ایتھے برہنا سر پھردیاں رہن قوم دیاں بیٹیاں لوگاں دے کے منہ کٹ کے پھردیاں رہن اساں تماشے دیکھدے رہیے آج جناب سیدہ خدیجۃ الکبریٰ دا یوم وصال آج جناب عالم اے بھی دستا جاواں ملت دیاں بیٹیاں نو ماواں نو کاش انہاں نو پتہ ہوئے انہاں دیاں عزت بے پردگی دے اندر نہیں رسول خدا دی ازواج دی غلامی دے اندر نے کاش انہاں نو پتہ ہوئے جیڑی عورت دا منہ جناب اعلی مصطفیٰ کریم نے صحابہ دے کے سامنے ہونا گوارا نہیں ہو فرمایا جس عورت سیدہ میمونہ جیسی پاک دامن بی بی ہوئے قرآن دی نسے قطین القیامت تک دے مومنہ دی ماں ہوئے ایک نبینا صحابی عبداللہ ابن ام مکتوم آ جاون میرے سرکار دیا باقی ازواج اندر چلیاں جاون تے ایک پاک بی بی بیٹھی رہے آقا فرماون میمونہ تو کیوں نہیں گئی آقا حضور تے نبینا ہے میرے آقا جلال چاہ کے فرماون او نبینا ہے تیریاں تے اکھائیں ہوتے نبینا نہیں یہ او پاک بی بی مصطفیٰ کریم دے قربچ بہ کے بھی نبینا بندے نو نہیں دیکھ سکتی اج کنے کہہ چھوڑے آئے کہ ماں اپنے بیٹے تو جناب پوچھے بغیر تے جناب آلہ انہوں لے آئے بغیر اے میں دربانہ تے چڑھاوے چڑھان دی ہوئے کدی جناب ڈھولک دی تھاپ تے دھمالا پان دی ہوئے کدی آکے کہ میں منت من کے آئی سا فلانا کم ہوئے گا تے جناب میں دربار دے ہوتے جناب ڈھول بجاواں گی میرا ایک کو سوال ہے سارے کولو کدی تصور تے کر دے جاؤ بابے قرآن نل خوش ہوندے نے کہ ڈھولا نل خوش ہوندے اچھا بولو ذرا میرے سرکار ڈھولا نل خوش ہوندے نے کہ قرآن نل خوش ہوندے نے او مصطفیٰ کریم دے غلامو 1,24,000 نبیوں وچوں میں کتے نہیں پڑھیا کہ کوئی نبی ڈھول لے کے آیا ہوئے جدوں بھی کوئی نبی آیا ہے انہیں ڈھول نل انقلاب نہیں لے آندا بلکہ رب دے مٹھے بول نل انقلاب لے آندا مصطفیٰ کریم نے غلام و فقیر دا پیغام تے صرف اتنا ہے کاش کوئی اس چیز نو سمجھ داتے ہوئے اللہ کریم نے فرمایا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون خبردار اللہ دے ولینا انہاں نو خوف نہ ہے غمگین ہوندے نے میں اس دی ایک مثال پیش کرنا چاہنا ہوں میں صرف معذرت چاہواں گا تواڈے کولوں ہے ایک مرد ولی کامل دے دربار تے آمد لیکن عورتاں دی گل مینوں اس واسطے کرنی پے گئی ہے کہ میرا دل رو رہا ہے میرا ضمیر مینوں جھنجھوڑ رہا ہے میں ایتھے آون والیاں بیٹیاں نو اگر اے سمجھاون وچ کامیاب ہو گیا کہ بیٹیو رب رسول ایتھے تواڈے بے پردہ ہون دے نال راضی نہ ہو سی بلکہ رب رسول ادوں راضی ہو سی جدوں تساں گھر وچ بیٹھ کے سیدہ عائشہ دے طریقے نو پسند کرن والیاں بن جاؤ میں کامیاب ہو جاواں گا آؤ ذرا چلیے دہاڑا قیامت دا ہو سی اے بھی بیبیاں ہون گیا ساڑیاں بھی تے قیامت تک جو آ گئیاں جو آنیاں نے وہ ساریاں جناب اعلیٰ وہ ساریاں بیبیاں کٹھیاں ہون گیا ہون جناب توجہ فرما لے آجے اتھے ایک بیبی آئے گی جنہاں نام بی بی آسیہ مالک کائنات سوال کرے گا اس عورت کو لو جنہیں دین تے چلنا گوارا نہ کیتا جنہیں عبادت تو منہ موڑیا دین دے بنیادی احکام تو منہ پھیر لیا ایسی عورتاں بھی کٹھیاں ہون گیاں مالک پوچھے گا تو دین تے کیوں نہ چلی تے اس ویلے وہ بی بی آکھے گی میرا شوہر ظالم سی میں نو جناب گھر دے کمہ تو فرصت نہیں ملی فلانا بہانہ رب بلائے گا بی بی آسیہ
ہن میں تصور کریا جے دل تے ہاتھ رکھیا جے عاشق رسول بڑے پھر دیو سارے تساں وی تے میں بھی دعوے کیتی پھر دیاں تساں وی اساں سارے دعوے کر کے کہنے اساں بڑے بڑے عاشق رسول اے عاشق رسول وی نال ہون گے او بی بی قیامت نو سامنے ہوے گی جس بی بی نو دین تے چلن دی وجہ تو ایویں لٹا کے لکڑی دے اوتے قبلہ ہتھاں وچ کل مار دتے گئے جویں ہتھاں تے کل مار کے صلیب نال ٹنگ دتا گیا پیراں وچ کل مار کے صلیب نال ٹنگ دتا گیا ایک وڈا سارا کل مار کے پیٹ دے اندر جدو لکڑی نل جوڑ دیتا گیا ہے بی بی نے ایک دعا منگی ہے رب دے قرآن نے نقل فرمائی ہے رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین اے میرے مالک و مولا میرا گھر جنت وچ بنا تے اپنے نیڑے بنا رب ابن لی عندہ کا گھر ہوئے تے تیرے قریب ہوئے گھر ہوئے تے تیرے نزدیک ہوئے تے مینوں فرعون تے دے ظالماں تو نجات عطا فرما رب نے زمین تے ستی بی بی نو جنت دا گھر دکھایا کیڑا گھر جتھے میرے سرکار دا ڈیرا ہونا ہے تے قیامت نو بی بی آسیہ دا نکاح میرے نبی نل کیتا جانا ہے کیونکہ رب دے سب تو زیادہ قریب میرے حبیب نہیں ہونا میں کہنا چاہنا ذرا تصور کرے آجے ہتھاں وچ میکھاں تے پیراں وچ میکھاں پورا بدن خون و خون ہوئے تے زبان تے شکر دے کلمے آن خالق کے کائنات پردے ہٹا دے وے بی بی دی نظر جنت تے پوے تے چہرے تے مسکان آ جائے اس وقت دے لوگاں نے سوال کیتا اب تو جھلی ہو گئی ہے پاگل ہو گئی ہے دماغ چل گیا ہے خون نکلتا ہوئے بڑے بڑے آدیاں چیخاں نکل جاندیاں نے تیرے چہرے تے مسکان نے آکھیا کاش جو میں تکیا تساں وی تک سکدے یہ حسن یوسف تکن والیاں انگلیاں کٹ لین تے پرواہ نہ ہوئے میں تے یوسف دے رب نو ویکھ دی پئی اور میں ایک کو سوال کرنا چاہنا ہوں جناب اعلیٰ ذرا تصور کرو دہاڑا قیامت ہو سی او بی بی بھی موجود ہو سی جنہیں اپنی جان نکل دے آوی خالق کے کائنات دین دا نعرہ ماریا بھکھاں کٹ کے بھی دین دا نعرہ ماریا جیندی استقامت روے کہ کئی ایوان والے کلمہ پڑھ گئے جیندی استقامت روے کہ فرعون دے درباری بھی مسلمان ہو گئے میں کہنا چاہنا ہوں بی بی سامنے کھڑی ہوئے گی قیامت تک دے لوگ واسطے جیدہ کردار ایسا کمال ہے میرے جیسے بزدلانوں بھی غیرت دلا جاندہ ہے ہوندہ کردار کہ عشق دعویاں دا نام نہیں ہوندہ رب دا عشق تے ہے ہی قربانیاں دا نام ہوندہ ہے کیونکہ عشق دیا ہے کانیو لایا جا دیا لگ جان پھر نہیں بجھا مل کے پڑھئے بزدل بندہ تے تھکیا بندہ نہ پڑھے باقی مل کے پڑھئے کہ عشق دیا لگ جان پھر مصطفیٰ کریم دے غلامو یاد رکھو او بی بی سامنے ہو سی او ماشتہ فرعون بھی سامنے ہو سی جنہوں ویک خود اے بی بی آسیہ نے کلمہ پڑھیا سی وقت نہیں ہے پھر صحیح کدی جیندی قبر بھی 2500 سال بعد جنت دی خوشبو آئی میرے نبی معراج تے جا رہے تھے ان دی قبر بھی جنت دیاں خوشبوਆਂ پئیاں استقامت فی دین دیاں برکتاں دیاں میں کہنا چاہنا ہی نہ بیٹیاں نو بیٹیو حضرت ام خلاد دا جملہ ہمیشہ یاد رکھے آج جیندہ بیٹا جوان ہوتے میدان دے اندر ٹکڑے ٹکڑے کر دیتا گیا جیندے کن کٹ کے لے گئے اکھاں کٹ کے لے گئے نک تے ہاتھ تے پیر دیاں انگلیاں کٹ کے کافر لے گئے کسے آگیا کیا اماں تیرا پتر مار گئے نے اماں تیرے پتر تے ٹکڑے کر گئے تے او سما نے چادر چکی ہے جڑی باہر نکلن ویلے وڈی چادر پاندی سی انہوں چاروں طرف تو سیتا کیتا ہے مڑ مڑ ویکھے کسے پاسوں میں نظر تے نہیں آ رہی کسے بی بی نے تانا ماریا آکھیا اماں تیرا پتر مریا پہ آئے تینوں چادراں دی پئیے اس بی بی نے جواب دیتا سی میرا پتر مریا ہے میری حیات نہیں مر گئی
میرا بیٹا مریا ہے، میری حیات نہیں مر گئی. میرا سوال ہے مسلمانوں، اپنی بیٹیاں اسے معاشرے وچ لے کے آون والے ہو، ڈھولک دی تھاپ تے نچن والے بے شرما دے کے قبراں دے سامنے قرآن پڑھن دی بجائے رقص و سرور دیاں محفلاں سجاون والےاں دے اندر اپنی بیٹیاں تے بہناں لے کے آون والے ہو. میں ہاتھ جوڑ کے سوال کرنا چاہنا تواڈے اگے، اکو گل یاد رکھیا جے، میریاں تے تواڈیاں بیٹیاں بی بی میمونہ تو تے وڈیاں حیا والیاں نہیں آ گئی. خدا راج تو بعد وعدہ کرو، بیٹیاں نو درس دینا ہے تے سیدہ فاطمہ دی سیرت دا دینا ہے، بیٹیاں نو درس دینا ہے تے بی بی خدیجہ پاک دی سیرت دا دینا ہے، بیٹیاں نو درس دینا ہے تے پاک دامنی تے پردے دا دینا ہے. بولو انشاءاللہ. ایک تے گل مکمل ہوئی، آؤ اگلی گل کریے. مصطفیٰ کریم دے غلام دربار تے آمن آلے ہو، ایسے عظیم لوگاں دے دربار دے ہوتے آ کے جناب اعلیٰ آ کے حاضری دے بنا لے ہوتے آکھن آلے ہو کہ اساں دربار والیاں دے ہوتے، اساں دربار والیاں دے ہوتے جناب اعلیٰ اس واسطے راضی ہونے آ کہ انہاں اللہ اللہ کیتا ہے، جیڑی وجہ تو انہاں عزت پائی ہے او کم تو انہوں چنگا کیوں نہیں لگتا؟ اچھا بولو. میں نو دس ولی نو قدر دھمالاں تو مل دیئے کہ قرآن تو مل دیئے؟ اچھا بول. میرا معین الدین اجمیری 90 لاکھ نو جا کے کلمہ پڑھایا ہے، وہ نال بریف کیس پیسیاں دے نہیں لے کے گیا، بابا ہاتھ وچ قرآن لے کے گیا. تفتیشی جس ٹائم جناب سامنے بٹھاندہ ملزم نو اس ویلے یاسین شریف پڑھ دے. ہولے ہولے بولو. میں نو لگ رہا میں قربان لین بے کے خطاب کر. میں نو دسو جیڑی قوم گالی دے بغیر گل نہ کر دی ہوئے او کسے نو آ کے صوفیت سکھائے گل تے نہیں نا جچتی. سانو کوئی سبق دے تے معین الدین اجمیری جیسا. اونچا بولو. اساں ہاتھ جوڑیے، معافی بھی منگیے، ویسے بھی معافی منگنے ہیں. سبقت کلامی نل ہو گیا جو ہویا، لیکن سبحان اللہ یہ آواز آ رہی ہے تو اونچا بولو. ایتھے ہے کوئی نیشنل الیکشن پلان؟ اونچا بولو. ہولے ہولے بولو. ایتھے کوئی ہے نیشنل الیکشن پلان؟ کوئی پولیس نظر آئی ہوئے کہ ادھر قرآن حدیث بیان ہو رہے ہیں تے ادھر جناب اعلیٰ ملنگاں دے نعرے، جنہاں نو دین دا پتہ نہیں، جنہاں نو شریعت دا پتہ نہیں، حلال حرام دا پتہ نہیں، ایسے لوگ قرآن و حدیث دے مد مقابل آوازاں اونچیاں کر دے ہون. مینوں دسو کہ ایویں دے نیشنل پلان دے اوتے میں تے کہنا لعنت بے شمار. جس نیشنل ایکشن پلان دے اندر لکی رانی دی سرکس دے اوتے توتیاں لگیاں ہون تے مسجد دے اوتو 4 سپیکر بھی اذان واسطے گوارا نہ ہون، ایویں دی نیشنل ایکشن پلان تے خواجہ آصف تے بھی بے شمار ہے کہ نون لیگا لینا بولو باقی دے بولو. لیکن ایک گل میں تو انہوں دساں، نون لیگی بعد چو تو آڈے کن جڑی اذان تے تکبیر پڑھی ہے مصطفیٰ دے نوکر پہلے. میں تو آڈے تو اتنا ضرور سوال کرن واسطے آیا، اتنا یاد رکھے آجے جدوں اے تو انہوں چھڑ کے ویسے بھی ناس گئے نے ماشاءاللہ وزیر اعظم صاحب تشریف لے گئے نے، لیکن یاد رکھ لو انہاں تو انہوں انجی چھڑ دینا ہے، قبر چ کم آنا ہے حسین دے نانے نے. انہاں نو نچ بھی آئے، انہاں دی بلی بیمار ہوئے تے یورپ چلے جان تے جناب ساڑھے ہسپتالاں دے اندر ساڑھے لال ہتھاں وچ دم توڑ جان. ایمرجنسی دے اندر کوئی انہاں نو پوچھن والا نہ ہوئے تے جڑی قوم اس ویلے بھی انہاں دے نعرے مارے انہاں نو جتیاں مارنیاں چاہیے. مسلمانوں کدوں تانوں ہوش آئے گی اے بے شرم تواڈے مسیحا نہیں ہو سکدے. تواڈا مسیحا اوہی ہو سی جو مصطفیٰ دے نام دے اوتے جان دے بھی سکدا ہوئے تے گھر بھی لٹا سکدا ہوئے. اونچا بولو. جیڑی قوم اپنے محسن دا قدر نہیں کر دی وہ کدی عزت نہیں پا سکتی. ڈاکٹر قدیر خان جیسے لوگ تاڑے تو ایسے واسطے نالان ہیں کہ تساں اپنے محسن نہیں پہچانے. خدا راج موقع جے اپنے محسنہ نو پہچانو. آج علماء کرام ممبران تے چیخ چیخ کے کیوں کہہ رہے ہیں؟ سانو نہیں پتا کہ اندے بولن دا انجام جیل ہے، تواڈے تو زیادہ سانو پتا ہے. لیکن میں نو اتنا پتا ہے کہ چپ رہ کے جو جیل جانا ہے اس تو بہتر ہے حضور دی عزت دا نعرہ مار کے جائیے. اے ساڑھے بابیاں نے سکھایا ہے، اے ساڑھے بزرگاں نے سکھایا ہے. سنو بزرگ ہی سبق دے کے گئے نے، موت آندی ہے ہر بندے تے آنی ہے. غیرت مند تے بہادر ایک دفعہ مردہ ہے تے بغیرت تے بزدل بار بار مردہ ہے. لہذا بہتر ہے کہ ایک دفعہ ہی بندہ ایک کوڑا گھٹ بھرے
پٹاخا وجے تے جناب فوراں ہائے اے کم عقل مندی نہیں. میں کہنا جذبہ دیکھیا میں کراچی والے او ویسے ایسی کانفرنس تے گئے تے انہاں کہ لطیفہ جب بنا لیا انہاں کہ جی ایک مسجد تے قریب نہ کسی جگہ تے دھماکہ ہویا تے سارے لوگ بھگ دھڑ مچ گئی, نمازیاں نے نماز توڑ دیتی, ایک بندہ میں ہاتھ بن کے کھلوتا رہتا. تو بعد اس کے اندر یار تو بڑا صوفی ہے, اللہ والا نیک بندہ ہے, تیری نماز فرق ہی نہیں آیا. انہوں نے کیا میں کراچی رہنا اندر کیڑی نویں گل تھے روز ہونے. معاملہ یہ ہے کراچی لہو لہو ہویا ہے, قوم نو پتہ لگا ہے یہ میچ ویکھدی رہی. اس دھرتی دے اوتے 10-12 بچے روز مردے رہنے مٹھی دی دھرتی دے اوتے تے ساڈا جناب اعلی قائم علی شاہ صاحب سادات دے قدماں سید ہوے تے ایویں دا کہ جناب جو دین دی محفل چاہ کے حضور دا دین سن کے خوشی محسوس کرے. اچھا بولو. تے سید بھی صداوے تے 80-82 سال عمر ہوئے تے بھنگ پی کے بیٹھا ہوئے اسمبلی وچ قانون دین دے خلاف بڑھدے ہون. رسول خدا دا ذکر کتاباں وچوں نکل جاوے تے بے نظیر دا ذکر وچ کھلوتا ہوئے. حبیب خدا دے نوکراں دا ذکر وچوں نکل جائے, علامہ اقبال دا چیپٹر نکل جائے تے ملالہ جیسی رنڈی دا ذکر وچ کھلوتا ہوئے. ہولے ہولے بول دے پے ہو. مینوں دسو ایویں دے لوگ قبول ہو سکدے نے؟ میں آنا اسمبلیاں دا میں دشمن نہیں, اسمبلی وچ جانا چاہیے پر وہ بندہ جائے جڑا نورانی تے نیازی دی طرح غیرت مند بھی ہوئے, جڑا جناب خواجہ قمر الدین سیالوی دی طرح غیرت والا بھی ہو. بے غیرت بندے دا کم کی ہے کہ جناب اسمبلیاں میں جائے اوتھے جا کہنا کہ جی ہم نہیں جائیں گے اسمبلیوں میں, تو پھر جناب دین کی بات کون کرے گا؟ دین دی گل کرن دا حوصلہ ہوئے تو اسمبلی جاؤ. میں کہنا اسمبلی اچھ جاؤ, ضرور جاؤ, لیکن غیرت خادم حسین رضوی والی لے کے جاؤ. اونچا بولو. ہاں جی. تے آخر دے اندر میں ایک پیغام دے رہے ہیں اپنے فیس بک اکاؤنٹ تے, ہو سکے تو اس پیغام نو پہنچاؤ جتنا ہو سکے. حکام بالا تے اسی تے ویسے اپنے طرفوں گزارش کیتی ہے. شام تے برما دے مسلمان مظلوم جنہاں دی مظلومی تے زمین و آسمان رویا ہے. رمضان دے وچ جنہاں نو پانی نہیں بارود میسر ہے, جنہاں دی غربت تے غیر بھی رو پینے. میرے دوستو وزیر اعظم امریکہ دے 50 لونڈے باز مرے نے حرام زادے تے انہاں دے واسطے 1 گھنٹے چ خبر دیتی ہے کہ نہیں؟ ہولے ہولے بول رہے ہو کہ میں نو بڑا افسوس ہویا جے انہاں دا پیو مر گیا ہو. 1 گھنٹے دے اندر تعزیت دی خبر آئے جے 50 زانی مرے تے جے شام دے اندر لکھاں بیٹیاں مر جاون. شام دی دھرتی دے اوتے جناب اعلی رمضان دے مہینے دے اندر سنیاں دے علاقے دے اندر آ کے جناب مجوسیاں دی نسل مسجد دے وچ مسلماناں دیاں بیٹیاں دی عزتاں لٹے تے مسجد دے سپیکر کھول کے انہاں دی آوازاں باہر سنائیاں جاون تے وزیر اعظم دی غیرت نہ جاگے, اس ویلے عمران خان دی شرم تے غیرت نہ جاگے, زرداری تے الطاف دی غیرت نہ جاگے, فضل الرحمان دی غیرت نہ جاگے. مسلمانوں کیڑے دروازے تے جائیے؟ شام دی بیٹی نے سچ آکھیا سی, پناہ گزینہ دے کیمپاں دے اندر کھلوٹی چھوٹی جی بچی نے ایک کتبہ پڑھ کے آکھیا سی, بات الفرح بقلوبنا کما باتت الانسانیت بقلوبکم. ساڈے دلاں وچوں خوشیاں اج مر گئیاں نے جویں تواڈے دلاں وچوں انسانیت مر گئی ہے. او مسلمانوں اگر تواڈے دلاں وچ رتی انسانیت دی ہے تے چھوڑ دے ہوئی نا لبرل جماعتاں نو, آ جاؤ تحریک لبیک یا رسول اللہ دے پلیٹ فارم تے جنہیں برے صغیر دے اندر تب تو پہلی آواز بلند فرمائی ہے تے جنہیں آکے آئے حکومت پاکستان اپنے ملک دیاں سرحدوں دے دروازے کھولے تے 15,000 مہاجرین نو تحریک پناہ بھی دے گی, روٹی بھی دے گی, رہائش بھی دے گی. اساں اپنے گھر ویچ دے گے, اساں جناب اعلیٰ کچے گھراں تے کیمپاں وچ آنا گوارا کر لواں گے, اساں مہنگیاں گڈیاں ویچ کے جناب اعلیٰ ٹیکسیاں تے آنا گوارا کراں گے, لیکن اپنے بھائیاں نو غربت تے جناب اعلیٰ اس طرح بے یارو مددگار مردہ گوارا نہیں کراں گے. مینوں دسو ایمانداری دے نال اے تقاضا غیرت دینی دے مطابق ہے کہ کوئی اندے تے عمل ہونا چاہیے کہ نہیں؟ ہاتھ چک کے بولو جناب اعلیٰ عمل ہونا چاہیے.
مصطفیٰ کریم دے غلاموں اے پیغام میرا تمام لوگاں تک تحریک دے طرفوں اے پیغام پہنچاؤ اساں اپنی ذات واسطے سوال کرن واسطے نہیں آئے اساں حضور دی عزت واسطے آئے تہاڈے دروازے تے میرے آقا نے فرمایا سی مسلمان دی مثال ایک عمارت دی مثال ہے جن دی ایک کٹ دوجی نو مضبوط کر دی ہے یا ایک جسم دی مثال ہے ایک حصے نو تکلیف ہوئے پورا بدن بے قرار ہو جانا ہے او کما قال نبی صلی اللہ علیہ وسلم میرے نبی دے غلاموں ہاتھ جوڑے ویکھو فقیر دے انہاں درویشاں دے دروازے تے آ کے ایک گناہگار ہی پیغام لے کے آیا ہے کہ جینا بھی حضور واسطے ہونا چاہیے ہے تے مرنا بھی حضور واسطے ہونا اساں یہ بھی تقاضا کردے ہم بڑے بڑے نامور مولانا تے پیراں تے صوفیاں کولوں اساں کل جناب اعلی ہون والے دھرنے دے بانیاں نو بھی بڑے ادب نال کہنے ہو کہ ڈاکٹر طاہر القادری صاحب تانوں 14 خون نظر آئے نے ماڈل ٹاؤن دے اندر سانو بڑا دکھ ہے انہاں نو بے جرم و خطا ماریا گیا اساں اس دکھ دے اندر برابر دے شریکاں لیکن سادہ اے بھی سوال ہے جے ماڈل ٹاؤن 14 خون ہو جاون تے دل وچوں کوک اٹھدی ہے السلام علیکم ورحمۃ اللہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلی وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله العظيم وقال الله تعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھ لو مل کے الصلاة والسلام کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا اے درباراں تے نچن والےاں نوں اساں سمجھانا چاہنے ہیں دربار ایویں نہیں چومے جاندے دربار انہاں دے چومے جاندے نے جڑے کافراں دی اکھ وچ اکھ پا کے بھی مصطفیٰ دی عظمت دے گیت گاندے کہ کوئی گل کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں اپنے ذاتی پروٹوکول دے قانون بنا لے ہو علماء دیا گردنا دبا کے نیشنل ایکشن پلان بنا لے ہو ایک مولوی دوجے
دوجے مولوی نال سپیکر تے گل نہیں کر سکدا تانوں کنے کہ چھوڑے آئے جے سپیکر وچ مولوی گل نہیں کر سکدا تے قرآن بیان ہوندا ہوئے سامنے ڈھول کون وجا سکدا ہے ادھر نظراں کیوں نہیں پیندیاں نیشنل ایکشن دیاں گلاں کرن والے ہو جس وطن دے اندر مصطفیٰ دے دین تے قدغن ہوئے تے ظالم سر عام دندلانا ہوئے میری کو گل جے یاد رکھیا جے تختاں تے بیٹھن والے ضیاء الحق جیسے دیاں ہڈیاں نہیں لبدیاں ایویں دے فقیراں دے ڈیرے قیامت تک آباد رہ جا اے یاد رکھ لے آجے کہ ڈکٹیٹر بڑھ کے حضور دے نوکراں تے ظلم نہ کرو اے شاہیاں صدا نہیں رہ جانیاں صدا نام یا میرے نبی دا رہنا ہے یا میرے نبی دی آل تے اصحاب دا رہنا کیونکہ نام شاہانے جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شاہانے جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشانے پنجتن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا اور ہم صفیر و باغ میں ہے کوئی دم کا چہچہ سیاسیاں دے ڈیریاں تے خوش آمدیاں دے ٹولے مک جاون گے پر احمد رضا دے نوکر ساری زندگی مصطفیٰ جان رحمت پڑھ کے لوگانوں دے عشق دے قانون پڑھاں دے رہ جاون گے اے دھرتی ہمیشہ یاد رکھے گی کہ قبراں پیسے نال آباد نہیں ہوندیاں قبراں ادو آباد ہوندیاں نے جدوں زندگی حضور دی سنت نال آباد کیتی جاندی کیونکہ ہم صفیر و باغ میں ہے کوئی دم کا چہچہ بلبلیں اڑ جائیں گی سونا چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جا اللہ تبارک و تعالی دی حمد و صلاۃ و بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات کروڑا مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد زینت محفل آل نبی اولاد علی پیر سید احسان علی شاہ صاحب دامت برکاتہ ملالیہ پیکر علم و عمل استاذ العلماء حضرت علامہ خالد محمود کیلانی صاحب دامت برکاتہ ملالیہ حضرت والا شان جناب سید ساجد حسین شاہ صاحب دامت برکاتہ ملالیہ اور بھائی جہانگیر صاحب اور سنی تحریک دے اور اس دربار دی انتظامیہ دے تمام احباب عرس تے آرگنائزر مہمان بہت سارے علماء مشائخ عوام الناس پنڈالچ بیٹھے سرکار دے نوکر میں کسی دا نام نہ لے سکا تے بالکل اداس نہیں ہونا خالق کائنات بھی سب دے نام جاندہ تے ان دے حبیب بھی تے انہاں دی نگاہ عنایت نال اے دربار والے درویش بھی سب دے نام بھی جان دے نے سب دی محبت دی اوقات بھی جان دے نے احباب زی وقار رات دے اس پہر میں انہوں رمضان دی برکت رکھاں یا بزرگ دی نگاہ کھاں کہ لوگاں دا اس وقت تک بھی یہ ولولہ تے ذوق یقینی طور دوتے لائے کے ستائش ہے اتنے بڑے علماء دے سامنے میرے جیسے بندے نوں تو خطبہ پڑھ دے بھی لتاں کمدیاں نے بہرحال اے انہاں دا حسن زن ہے اعلیٰ ظرفی ہے کہ میں نے اتنے بولن دا موقع دیتا ہے احباب زی وقار تحریک لبیک یا رسول اللہ دا ایک ادنا جا خادم ہون دی حیثیت نال میں اپنا
جو میرا انداز مولانا حضرات دے کے ہوندہ ہے میرا عوام دے کے بھی وہی ہوندہ ہے. تے مینوں پتہ چلیا سی کہ کچھ مقتدر شخصیات بھی تشریف فرما نے، اتھے انتظامیہ دے لوگ بھی بیٹھے نے. تو میں اس موقع نو غنیمت سمجھ دیا ہویا کہ اللہ دے ولیاں دے دروازے دے ہوتے چلو اگر یہ لوگ مل گئے نے تے حق بندا ہے کہ انہاں تک بھی حضور دے عشق اور دین دا پیغام اوویں ہی ایمانداری نال پہنچایا جائے جویں اساں مدرسے چ کھول کھلا کے بول دے. آپ دی اجازت دے نال ذرا اونچا بولو سبحان اللہ. وہ اس واسطے ضروری ہے بابا جی کہ اگر ایم پی اے ایم این اے منسٹر دنیا دا حاکم خدا تو نہیں ڈردا تے مولوی نو میرے خیال ہے انہاں تو بھی نہیں ڈرنا چاہیے. وجہ یہ ہے کہ انہاں دی حکومت 5 سالاں واسطے ہوندی ہے تے میرے رب دی حکومت ازل تو ہے ابد تک رہن والی. توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء، اے اون دی شان ہے. سبحان اللہ ذرا ول کر کے آکھو مینوں تھوڑا جہا یہ حوصلہ پر سننا چاہندے ہو. پہلے مالک دی توحید، پھر سرکار دی رسالت آپ دا پیغام، پھر بزرگان دین دا کردار، اصلاح معاشرہ اور تحریک دا پیغام تے گل میری ختم. میں کوشش کرانگا کہ حت الوسع جتنا جلدی ہو سکے اپنے پیغام نو تواڈے تک منتقل کر کے میں اجازت چاہواں کہ سحری بھی کرنی ہے تسی اور باقی معاملات بھی ہیں. ایک گل پلے بن لو کہ بغیر حضور دی غلامی دے، بغیر آقا دی سنت دی اتباع دے دعوی غلامی باطل ہے. کوئی میرے تو وڈی پگ بن کے آئے، میرے تو وڈا جبہ پا کے آئے، وڈی ساری تسبیح ایک قرآن لے کے گیا ہے جس قرآن نالوں نے ہندوستان دی تقدیر نو بدل چھوڑے آئے. میں پیغام دینا چاہنا مسلمانوں، کاش تانوں پہچان ہوئے اس وطن وچ اصلی تے نقلی دیسی گھیو دی بڑی پچھان ہے قوم نو. 1 نمبر تے 2 نمبر دودھ دی بڑی پچھان ہے، 1 نمبر تے 2 نمبر نیسلے دے پانی دی بڑی پچھان ہے. لیکن فاروق اللہ صاحب کتھے کتھے روئے کیڑے آنسو لے آواں جڑے تینوں جگا سکدے ہو، کیڑے لفظ لے آواں جڑے تینوں ہوش دلا سکدے ہو. تینوں نہیں پچھان تے 1 نمبر پیر تے ولی دی پچھان نہیں رہ گئی. ایتھے 5 انگلیاں وچ انگوٹھیاں پاون والا بھی تیرے اگے ولی بن گیا. ایتھے جناب زنانیاں تو لتاں گھٹاون والا بھی تیرے اگے ولی بن گیا. ایتھے ننگا بیبیاں اگے بیٹھن والا بھی شرم بھی تیرے اگے ولی بن گیا. او مسلمانو، کاش کوئی تانوں سمجھا سکدا ہوئے کہ ولایت دین دی دشمنی دا نام نہیں، ولایت تے مصطفیٰ دی غلامی وچ گم ہو جانا. مصطفیٰ کریم نے علماء آؤ ذرا آگے چلیے. اس پاک وطن دے اندر انہاں درباراں تے آ جاون والے ہو، ایک پیغام میں سید پاک دی نگرانی دے اندر اے بھی تانوں دسنا چاہنا ہوں. اس پاک مہینے دا مطلب ہرگز جناب اعلیٰ گراں فروشی نہیں ہے جو اساں مسلمانہ بڑا چھوڑیے. جس وطن دے اندر بڑے بڑے حاجی تے صوفی جناب چینی دے ذخیرے کر کے مہنگا کر کے ویچن، جس پاک وطن دے اندر جناب رجب شعبان دے اندر کھجوراں خرید کے سٹاک کر لیا جاون تے رمضان دے اندر 80 روپے والی کھجور خرید کے او جناب 220 دے اندر ویچی جائے تے تماشا تکیا جائے لوگوں دی غریبی دا. میرا کو سوال ہے حضور دی امت دے روزے اوکھے کر کے کوئی آنکھے میں جناب مال کما کے اعتکاف مدینے کرنا ہے، کیڑے مونل مدینے جاور دیاں گلاں کر دے ہو. کوئی آنکھے میں عمرہ جا کے جناب کر کے رب دی بارگاہ دے اندر آخری دن میں اعتکاف کعبے وچ بیٹھا ہے، کیڑے مونل رب دی بارگاہ دے اندر جاؤ گے رب دی مخلوق دے دل توڑ کے رب دی مخلوق دی روٹی اوکھی کر کے قریب دے بچے دی سیری تے افطاری مشکل بنا کے کیڑے مونل اللہ نبی دے محبوب عمر دی گل کر دے ہو. وے اوندا محبوب تے ہو سے
کہ حضرت امام جعفر صادق علیہ السلام دی طرح شفیق بلخی جیسے بلکہ حبیب اجمی جیسے لوگاں نو فرماوے جدوں پوچھن ہاں بھئی دس تیرا گزارا کیویں ہوندا ہے کہ او بابا آکھے جی لب جاندا ہے تے جناب لب جاندا ہے شکر پڑھنے نہیں لبدا تے صبر کر لینے ہو تے سید بادشاہ فرماوے ایک کم تے ساڈے مدینے دے کتے بھی کر لینے ہو تے آکے قبلہ پھر تساں کی کر دے ہو تساں کی کر دے ہو امام جعفر صادق فرماون جے نہیں لبدا تے شکر پڑھ دے ہو جے لب جاندا ہے کلے نہیں کھاندے اللہ دی مخلوق وچ ونڈ کے کھا لیندے وہ سوچا کتے ٹر گئی جس پاک وطن دے اندر کتے افطار پارٹی تے وی ڈشاں پکیاں ہونا یہ تے جناب اعلی بلوچستان دی دھرتی تے جاتے سی ایک واری میں تحریک لبیک یا رسول اللہ دے کم واسطے گیا خزدار دی دھرتی تے میرا دل رویا جس جگہ تے بیٹیاں مسلمانہ دیا 10 میل دور تو جا کے کھوتے دے ہوتے جناب اعلی پانی لد کے لیا من تے جناب ایک ہی جگہ دے تو کھوتے کھوڑے تے جانور پانی پیندے ہو من اسے جگہ تو انسان پانی پیندے ہو من تے قوم جناب اعلی لیسلے دے پانی نہ استنجے کر دی ہویا میرا ایکو سوال لوگو کہ قیامت دے دیاڑے کیا تواڈے کولوں پوچھ نہیں ہونی کیا تواڈے تو سوال نہیں ہونا کہ دھرتی دا بچہ پانی پانی کردا مر گیا دھرتی دا بچہ اماں نو پکار دا روٹی پانی واسطے مر گیا تواڈے دروازے تے اوتے کتے بھی بوٹیاں نہ کھاندے رہے وہ بھی بچا کے سٹ گئے کس منہ نال جواب دیو گے قیامت نو اللہ اور دے حبیب نو میرا ایکو سوال جے مسلمان ہے گئے ہو کیا تواڈے کول کوئی سوال دا جواب موجود ہے تساں رسول خدا دے سامنے کیڑا منہ لے کے جانا ہے اجے بھی اتنے ظلم ہو جاون تے قوم نواز شریف دے نعرے مارے اتنی بے حیائی پھیلے تے عمران خان دے نعرے مارے سندھ قریبی دا نشان بن جائے قوم اجے تک بھی جناب اعلی زرداری تے بھٹو دے نعرے مارے کراچی لہو ہو جائے کتا لکھ روپے دا وکدا ہوئے تے مسلمان نو مارن دی سپاری 30,000 روپیہ ہوئے تے تسا پھر بھی جی الطاف دے نعرے سن دے ہو وہ میں کہنا چاہنا کس منہ نال رسول خدا دے سامنے جاؤ گے میں کہنا ایکو حل جیندا چھٹ دے ہوئی نا بےماناں نو اے انگریز دے ٹاؤٹ حرام خور کتے دی موت مرنا ہے انہاں دے مرن تو بعد کوئی انہاں دا نام ہی نہیں لوے گا اس دھرتی تے کسے دا نام اگر زندہ رہے گا تے محمود غزنوی جیسے بندے دا 1000 سال بھی بعد قبر کھلے گی تے قبر وچ لاش بھی تازہ ہوئے گی کفن بھی تازہ یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک مصطفیٰ کریم نے علماء ذرا فقیر دی صدا سنو اے تلخ نغمہ بھی سنو تو تساں بخشے بخشائے تے تساں عاشق رسول تے تواڈے ورگا کوئی نہیں ایسیاں تقریراں بہت سن چکے ہو تسی لیکن آؤ ذرا آئینہ بھی دیکھو اپنے ضمیر دے سامنے بیٹھ کے اپنے آپ دے سامنے کرنا بھی سیکھو تساں کیڑے رستے تے جا رہے ہو ایک میرا لجبال ہے کہ اگر قمیض تو 12-13 پیوند لگے ہون صاحب تبرانی فرماندے نے میرے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کل 10 درہم آئے رحمت للعالمین دے قمیض مبارک دے پیوند لگے سن حضور مدینے دے بازار وچ 4 درہم دی ایک قمیض لے کے آئے رحمت للعالمین نے قمیض بدلی بازار دے اندر جناب اعلی قمیض پہن کے جے باہر ہی نکلے نے ایک فقیر آیا ہے کہندا ہے حضور مینوں اللہ دے نام تے قمیض دے وہ تانوں اللہ جنت دی قمیض پوائے
میرے سرکار نے نہیں آکھیا اجے ہونے لئیے، میرے سرکار نے اس سے ویلے قمیض مبارک اتار کے پھر دے دیتی ہے، پھر حضور تشریف لے گئے، ایک قمیض پھر خریدی ہے، میرے سرکار دو عالم نے واپس آ رہے ہیں، ایک یتیم بچی روندی جا رہی ہے، فرمایا کیوں بیٹی؟ آکھیا حضور میرے مالکہ نے 2 درہم دیتے سن، آٹا خرید کے لایا، وہ گر گئے نے، مالک مارن گئے، میرے سرکار 2 درہم دیتے، آٹا خرید لے، روندی ہے جی دیر بڑی ہو گئی ہے۔ حضور نے آٹا بھی خریدیا، ہوندہ وزن بھی اٹھا کے دروازے تے آئے کھڑے نے، دروازے تے دستک دیندے پہنے تے کہندے نے السلام علیکم ورحمت اللہ، تے گھر دے مالک اندر حضور دی آواز سن کے خوش ہوندے پہنے، ہولی ہولی جواب دے کے کہندے نے حضور سلام بھیج دے رہے ہیں، اللہ دی رحمتاں وسطیاں۔ میرے سرکار 3 واری سلام کر کے جدو جامن لگے، اے بھی سن دے جاؤ، اے بھی طریقہ غلط، مہمان نو دیکھ کے اندر لک جانا اے بھی طریقہ غلط ہے، تے اون دے نہ ہون دے باوجود دروازہ کٹی جانا تے بےہودگی دا مظاہرہ کرنا اے بھی غلط ہے۔ کسے دا عذر قبول کرنا چاہیے ہے، آقا فرماندے نے مومن کا عذر قبول کرو، چاہے سچا ہو چاہے جھوٹا ہو۔ کئی مرتبہ قرض لینا لے بندے دروازہ کھڑکان دے نے، انہاں کل کھاون دی روٹی نہیں ہوندی، شرم ساری تو بیچارہ لکیا ہوندا ہے، تے جناب اعلیٰ بدتمیزی تے بےہودگی نال بڑے بڑے بندے پیش آمدے نے۔ اے یاد رکھ لیا جے مصطفیٰ کریم دے غلامو، فقیر نے کسے جگہ تے دیکھیا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی جانب مرفوع قول ہے کہ میرے آقا نے فرمایا صدقے دا ثواب 10 گناہ ہے تے قرض دا ثواب 18 گناہ۔ کسے پوچھیا سرکار صدقہ تے اکا دے دیتا جاندہ ہے تے قرض تے واپس لینا ہوندہ ہے، اندہ ثواب زیادہ کیوں ہے؟ میرے آقا نے فرمایا ضروری نہیں کہ صدقہ مستحق تک جائے، لیکن قرضہ وہی منگدہ ہے جڑا مجبور ہوندہ ہے۔ اچھا بولو، آج کچھ چیزاں پلے بن کے جاؤ کہ مسلمان دی سب تو بڑی دولت ہوندہ اخلاق۔ ایسا ہے کہ نہیں؟ ناراض ہو گئے ہو؟ تھانے بڑو اخلاق نظر آندہ ہے؟ ہولے ہولے بولو۔ جڑے سانو دین سکھاندے نے مولویوں نے گالی دے دی، 4 دہاڑے دے دھرنے چیک گالی ہضم نہیں ہوئی پورے پاکستان نو ہوئی ہے، تے تھانے دے اندر قرآن پڑھیا جاندہ؟ ہاں جی